ونصلي ونسلم على رسوله الكريم وعلى آله الطيبين الطاهرين أمهات المؤمنين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِنْ بَعْدِ اسْمُهُ أَحْمَدُ آمنت باللہ صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صل علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ ایک دو مرتبہ بآواز بلند عقیدت اور محبت دے نال صلاۃ و سلام بھی پڑھیے اور جڑے حضرات پیچھے بچے ٹیکاں لگا کے بیٹھے ہو سارے قریب آ جاؤ اے بچے سن رہے ہو آواز اے سارے قریب آ جاؤ اٹھو شاباش جڑے بندے دائیں بائیں بیٹھے مہربانی فرماؤ اتے کے تشریف لے محفل پاک کے مسجد مدرسے دے اندر آپ حضرات حاضر ہو بڑے ادب تے بڑے احترام دینا کوئی بندہ دائیں بائیں نہ بیٹھے تھوڑے تھوڑے سارے حضرات قریب ہو جاؤ اے بھائی جان اور رومال والے بھائی جان تھوڑے تھوڑے قریب ہو جاؤ سارے تھوڑا محفل دا ذوق بناؤ پتہ لگے سرکار دے غلام بیٹھے تھوڑا سارے احباب قریب تشریف لے آؤ ایک دفعہ عقیدت کوئی بندہ بولے نہ بھائی کوئی بندہ بولے نہ بھائی کوئی بندہ نہ بولے خاموش کسی بندے دی آواز نہ آئے بالکل خاموش بیٹھو تھوڑا سارے حضرات قریبی ہو جاؤ اور درود پاک پڑھیے الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیکہ یا رحمت للعالمین وعلی آلک واصحابک یا خاتم النبیین او بھائی یار چپ کر جا کیے تین یار مہربانی کر یار اتنا دور تھوڑے مہمان آیا ہی نہ کرو نا مہربانی کر خاموش ہو کے بیٹھو الصلاۃ والسلام علیکہ یا جد الحسن والحسین وعلی آلک واصحابک یا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ تعالیٰ دی حمد و ثنا تعریف و توصیف اور سرکاری مدینہ رحمت قلب سرور سینہ بے سہاریاں دے سہارا تے بے کساں دے کس عرشاں دے راہی خدا دے ماہی آمنہ دے لال صدیق دے دلدار عمر دے غمخار عثمان دے داتا علی دے آقا حسنین دے نانا پاک دامن باعزت بیبیاں بی بی پاک زینب رقیہ ام کلثوم فاطمۃ الزہرا سلام ہنہ دے بابا طیب و طاہر عبداللہ ابراہیم جناب قاسم دے والد محترم نبیاں دے سلطان ختم نبوت دے تاجدار احمد مجتبیٰ جناب حضرت سیدنا محمد مصطفیٰ
صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی عظیم بارگاہ دے اندر درود پاک دا نظرانہ انتہائی عقیدت اور محبت دے نال پیش کرن تو بعد سب تو پہلے میں آپ حضرات دا بہت زیادہ مشکور ہاں کہ اتنی نماز عشاء تو محفل پاک شروع ہوئی، آپ حضرات نے انتظار فرمایا۔ اللہ تعالیٰ تہاڈا انتظار کرنا جڑا دین دی خاطر سی اپنی بارگاہ دے منظور و مقبول فرمائے۔ چونکہ تھوڑے رستے دا معاملات سن، سفر کافی سی اور میں ایک دو جگہ تو تھوڑے رستے مغالطہ لگا، جس وجہ تو تھوڑا لیٹ آپ حضرات دی بارگاہ وچ حاضر ہویا۔ میں سب واسطے دعا کر رہا ہاں، تسی جتنے تشریف لے کے آئے ہو اللہ تعالیٰ سب دا آنا اپنی بارگاہ دے اندر منظور و مقبول فرمائے۔ معزز و محترم شمع رسالت دے پروانوں، صحابہ اور اہل بیت دے غلاموں، اج دا یہ عقیدتاں تے محبتاں برا پروگرام سید پور اس مدرسے دے اندر انعقاد پذیر ہے۔ الحمدللہ جرت مند غیرت مند سنی مسلمان بھائیاں نے علماء دی قیادت دے اندر، بزرگاں دی سرپرستی دے اندر مل کے اج اس نبی دی محفل میلاد سجائی ہے جس نبی دا صدقہ رب نے ساڈیاں عیباں تے پردے پا دیتے ہیں۔ بڑیاں عقیدتاں دے نال، بڑیاں محبتاں دے نال، بڑیاں چاواں دے نال انہاں میرے بھائیاں نے، بزرگاں نے اج اس محفل پاک دا انتظام و اہتمام کیتا۔ فاضل نوجوان زینت القرہ حضرت علامہ مولانا بھائی محمد ابو بکر چشتی صاحب آپ نے میں نے حکم فرمایا، انہاں دے حکم تے میں آپ حضرات دی بارگاہ دے اندر حاضر ہاں۔ میں اس جملے تو اپنی گفتگو اگے بڑھاواں گا، اے اپنے اپنے مقدر دی بات ہے، اپنے اپنے نصیباں دی بات ہے۔ کسی دا پیسہ عدالتاں ہی لگدا ہے، کسی دا پیسہ وکالتاں ہی لگدا ہے، کسی دا پیسہ نجائز کیساں ہی لگدا ہے۔ اے اہل سنت و جماعت یا رسول اللہ دا نعرہ لان والے کتنے خوش نصیب نے جنہ دا پیسہ اج کملی والے دی آمد دے جشن اج پہ لگدا ہے۔ ماشاءاللہ آپ حضرات نے اج اس محفل دا انتظام کر کے دنیا پیغام دیتا ہے، ساڈے کولو بجلی دے بل دپن یا نہ دپن، گیس پٹرول ڈیزل اے خرچے برداشت ہون یا نہ ہون، جب تک یا رسول اللہ دا نعرہ لان والے زندہ نے صحابہ تے آل دا بھی ذکر ہوندا راسی، پاک محمد دے میلاد دا بھی ذکر ہوندا راسی۔ تو آپ جتنے احباب عقیدت و محبت نہ تشریف لے کے آئے ہو، میں کوشش کراں گا قرآن و حدیث دی روشنی دے اندر کچھ باتاں آپ حضرات دیاں محبتاں تے عقیدتاں تے پیار دے حوالے کراں۔ جڑے سننا چاہندے ہو ایک باری مسکرا کے آکو سبحان اللہ۔ میں بلا تاخیر دائیں بائیں نہیں جانا، اللہ دے قرآن تو اپنی گفتگو دا آغاز کرنا چاہنا۔ میں ایک مسلمان دی زیارت بھی کر رہا ہوں، ایک دو بندے تھوڑے ڈسٹرب کر رہے ہیں، دائیں بائیں بیٹھیں، ذرا مہربانی فرماؤ۔ بالکل یکسو ہو کے میں اس نبی دا ذکر کرن لگا جس نبی کو صحابہ باندھے سن تے اللہ فرماندا سی سا بھی اچیا نہیں لینا، تے میں سرکار دا ذکر شروع کر اس واسطے بالکل توجہ بھی میرے وال ہوے، چہریاں دے مسکراہٹ پیار محبت میرے وال ہوے، بس تسی دیدار کرانا ہے انشاءاللہ دل نو مزہ بھی آئے گا۔ قرآن مقدس 28واں سپارہ سورۃ الصف آیت نمبر 6 میں آپ حضرات دے سامنے تلاوت کیتی ہے، اس دے ترجمہ تو گفتگو دا آغاز کر رہے ہیں۔ اج سید پور دے مسلمان بھائیاں نے میرے نبی دی محفل میلاد دا انتظام کیتا ہے۔ دوران خطبہ میں وہی ایت کریمہ پڑھیے جس آیت دے اندر اللہ نے اس نبی دا ذکر کیتا ہے جس نبی نے اپنی امت دے سامنے میرے محمد دی آمد دے تذکرے فرمائے سن۔ ماشاءاللہ بس آپ دی سبحان اللہ دی ضرورت ہے۔ میں ویکھ رہا ہاں جس چہرے وال نظر جا رہی ہے ہر چہرے وچوں مصطفیٰ دا پیار نظر آ رہا ہے۔ وَإِذْ قَالَ عِیسیٰ ابْنُ مَرْیَم، اللہ فرماندا ہے قرآن دے اندر سونےاں میرے حضور ضیاء الامت حضرت جسٹس پیر محمد کرم شاہ الازری رحمت اللہ علیہ بھیرا شریف والے ضیاء القرآن قرآن دی تفسیر فرماندے اس دا مفہوم اذکر اور اذکر دا مفہوم کیے اللہ فرماندا ہے سونےاں اس محفل نو تے یاد کر، انہاں گھڑیاں تے یاد کر،
اس مجلس نو تو یاد کر. مولا کیڑی مجلس؟ فرمایا جس مجلس سے بیٹھ کے میرے نبی عیسیٰ نے تیری آمد دا ذکر کیتا. ہن مسلمانوں ذرا غور کرنا, اللہ اپنے یار نو فرما رہے ہیں سونا محمد اس محفل تے نظر کرم کرو. مولا کیڑی محفل تے؟ فرمایا جس محفل دے اندر میرے نبی نے تیری آمد دا ذکر کیتا. اس علاقے دے مومن ہو تسی تے میں کتنے خوش نصیب ہاں جڑے اج مصطفیٰ دی آمد دا ارے جشن منا کے بیٹھے ہاں. اللہ چاہندا ہے مصطفیٰ اس محفل اتے بھی اپنی نظر کرم فرما دے وے. و اس قال عیسی ابن مریم, اللہ فرماندا ہے سونیا او لمحے تے یاد کرو, او گھڑیاں تے یاد کرو, او وقت تے یاد کرو جدو عیسی بن مریم نے اپنی قوم نو فرمایا سی یا بنی اسرائیل, اے بنی اسرائیل والے ہو, انی رسول اللہ علیکم, میں تھوڑے وال اللہ دا رسول بن کے آیا, میں تھوڑے وال اللہ دا پیغمبر بن کے آیا, میں تاج نبوت پہن کے آیا, میں تاج رسالت پہن کے آیا, میں تاج پیغمبری پہن کے آیا. عیسیٰ بن مریم اے اللہ دا نبی بڑی شان والا, اے بڑے مقام والا, اے بڑی فضیلت والا نبی. اگر اللہ دا قرآن ایک اور ارے دوستان گرامی قدر قرآن دے حصے دا مطالعہ کریے, 3 سپارہ سورہ آل عمران آیت نمبر 49, میرا اللہ پہ فرماندہ ہے انی اخلق لکم من الطین کہیئۃ الطیر فانفخ فیہ فیکون طیرا باذن اللہ. عیسیٰ بن مریم نے مٹی چ پرندہ بنایا, پرندہ بنا کے اس کے اندر پھونک ماریا. جدو اللہ دے نبی دا پھونک اس پرندن لگ گئے, اللہ نے سچ مچ دا پرندہ بنا کے ہواواں وچ اڑانا شروع فرما چھڈیا. میں اللہ دا قرآن پہ پڑھنا, وارث شاہ دی ہیر نہیں پہ پڑھدا, بابے فرید دا کلام نہیں, حضرت بابا بلے شاہ قصوری رحمت اللہ علیہ دا شعر نہیں پہ پڑھدا, حضرت سلطان العارفین دا کلام نہیں پہ پڑھدا, او اللہ دا کلام پہ پڑھنا جڑا پورا قرآن میرے مصطفیٰ دی نعت بن کے آیا. جڑا پورا قرآن حضرت مائی عائشہ صدیقہ کو پوچھا گیا, آپ نے فرمایا پورا قرآن رب نے محمد دا اخلاق بنا کے. اگلے جملے تے توجہ کرنا, آپ کی بڑی محبت بڑا پیار, میں ایک ایک مسلمان دی توجہ چاہنا. عیسیٰ بن مریم آندن میں تھوڑے سامنے ارے پرندہ بنا کے جدو دے پھونک ماردا وہ سچ مجھ پرندہ بن کے اڑنا شروع کر دیندا. آج تے امتی نے اپنے نبی واسطے اے پیمانہ رکھ لیا, میرا نبی تے مکھی دا پاروی نہیں بنا سکدا. اے جاہل مطلق, اے بے دین, اپنے عقیدے دا علاج کرا, اپنے شعور دا علاج کرا, اپنے نظریہ دا علاج کرا. اگر عیسیٰ بن مریم پرندہ بنا کے اسے پھونک مارے, او سچ مچ دا پرندہ بن کے ہواواں وچ اڑنا شروع کر دیندا. جے نوکر دا علم ہے وے رب نے مٹے محمد نو کتنی طاقت عطا. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ تحقیق, نعرہ حیدری. وَأُبْرِهُ الْأَكْمَحَ وَالْأَبْرَصَ وَأُحْيِي الْمَوْتَى بِإِذْنِ اللَّهِ. تھوڑ جی شروع تقریر مشکل ہے, پھر اگے انشاءاللہ آسان ہو جائے گی. ذرا توجہ میرے وال کرنا, میری ملت نوجوانوں. عیسیٰ بن مریم آندن کوڑ دا مریض میرے دروازے تے آوے, میں ہاتھ پھیراں گا اللہ شفا عطا فرما دے گا. ذرا سجا بازو باہر کر کے آکو سبحان اللہ. اگلا جملہ لا جواب ہے, آپ فرماندن وَالْأَبْرَصَ وَأُحْيِي الْمَوْتَى بِإِذْنِ اللَّهِ. اللہ میرے دروازے تے آئے, میں لعاب لاواں گا, اللہ اننے نو نظر عطا فرما دے گا. وَأُحْيِي الْمَوْتَى بِإِذْنِ اللَّهِ. فرماندے میں قبرستان جا کے مردے نو اپنے پاؤں دی ٹھوکر ماردا, میری جوتی لگن دا صدقہ اللہ مردے نو زندگی دوبارہ عطا کرن دا علاج. وَأُنَبِّئُكُمْ بِمَا تَأْكُلُونَ وَمَا تَدَّخِرُونَ فِي بُيُوتِكُمْ. آپ فرماندے میری امت جو تسی کھا کے آئے ہو میں اودا بھی علم ہے, جو گھراں میں رکھ کے آئے ہو میں اودا بھی علم ہے. ہن میں لفظ تے مور لان لگا, ذرا جملہ دل دے کناں سننا. انجیل برنباس اج بھی جڑی عیسائیاں دے گھراں دے اندر انجیل کتاب ارے انگلش تے اردو چھاپا موجود ہے, اوتی جلد نمبر 9 صفحہ نمبر 95
آج بھی انجیل کے اندر اے فرمان لکھیا ہے عیسیٰ بن مریم آندن مولا قیامت والے دیہڑے محمد مصطفیٰ دی جوتی دا تسمہ بنن دا جو شرم مل جائے نبوت والی نیکی ایک پاسے محمد دی جوتی نہ ہاتھ لان والی نیکی ایک پاسے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ اگر جملہ لاجواب جلاؤ ایسی کتابوں کو جن کے اندر یہ چیزیں موجود ہیں. نبی مکی کا پار نہیں بنا سکتا, نبی کے پاس طاقت نہیں ہے, نبی مختار کل نہیں, پاورفل نہیں. نانا ہم نے اس بھائی جان اینو ذرا تنگ نہ کرو نا, تسی میں پریشان نہ کرو, ذرا پیچھے ہو جاؤ. مصطفیٰ کریم نال پیار کرنے والے ہو, اسا اس محمد دا کلمہ پڑھیا جدی جتیاں دا تسمہ بنن والا مردے زندہ کردا ہے. ذرا سوچو محمد دا اپنا کتنا اللہ مکا جدیاں جتیاں بنن والا. ذرا مل کے کو سبحان اللہ. سارا مجمع بول پیا ہے, ایک بندہ اجے بھی یہی سوچی پیا ہے جویں آصف زرداری 5 سال کرسی تے بیٹھ کے سوچی پیا رہے. ماشاءاللہ سوچی نہیں پینا, ذرا مسکرا کیا کو سبحان اللہ. اگلا جملہ لاجواب ہے. میری ملت کے نوجوانوں, میرے بزرگوں ذرا غور کرنا. اچھا ایک اور مسئلہ تے حل کر دیں. آکھیا جی نبی دی واہر دے پیچھے دا پتہ نہیں. میں آکھیا تیرا کوئی اور نبی ہونا ہے, ساڈا نبی ہووے, ساڈا مصطفیٰ ہووے. تا صراط اللہ کے عرش اولا تک اللہ نے سارے علوم مٹھے محمد نو عطا فرما چھڑے. وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ وَكَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا. اللہ فرماندا سونیا تو جو کچھ نہیں سے جاندا اساں سب کچھ سکھا چھڑیا. پنجابی دی سمجھ آ رہی, سب نو آ رہی کہ سریکی شروع کراں. او کیتی تے میں آپ نہیں پتہ لگنا میں کی پیانا, اس واسطے کہہ رہا ہوں کہ پنجابی ٹھیک ہے کہ پھر مسکرا کیا کو سبحان. میں بات اگے بڑھانا چاہنا. میری ملت دے نوجوانوں, حضرت عیسیٰ بن مریم جیڑا اتنی شان والا اللہ دا نبی ہے, جیڑا اتنے مقام والا اللہ دا نبی ہے, آل سنت دا یہ عقیدہ نہیں کہ فلانے نبی دی شان گھٹائے فلانے دی ودائے. نانا جنہاں نو رب نے خود مقام عطا کیتے, اسی کونا کسی دی شان گھٹان والے. اللہ نے جنہوں جتنا مقام عطا کیتا اسی اتنا منن والے. حضرت آدم بھی شان والے, حضرت نوح بھی شان والے, حضرت شیس بھی شان والے, ابراہیم بھی شان والے, اسماعیل بھی شان والے, موسیٰ بھی شان والے, عیسیٰ بھی شان والے. 1,24,000 کم و بیش انبیاء, 313 رسول, وہ سارے شان والے. پر آل سنت حضرت بابے بلے شاہ قصوری دے غلامہ دا کیتا سارا زمانہ ایک پاسے, حسین دا نانا ایک پاسے. تکبیر, نعرہ رسالت, نعرہ تحقیق, نعرہ حیدری. وَإِذْ قَالَ عِیسیٰ ابْنُ مریم, وَإِذْ قَالَ عیسیٰ ابن مریم. اللہ فرماتا سونیا او ویلا تے یاد کر جدو عیسیٰ بن مریم نے اپنی قوم دے سامنے کھڑو کیا میں تھوڑے وال اللہ دا رسول بن کے آیا. ہن ذرا جملہ سننا, میں جتھے واسطے قرآن دیاں اتنی آیتاں پڑھیاں. اے کون ہے جڑا میرے نبی دی شان بیان کرن لگا ہے؟ اے او وے جڑا مردے بھی زندہ کر سکدا ہے, جڑا انیاں نو اکھاں دے سکدا ہے, جڑا بیماراں ٹھیک فرما سکدا ہے, جڑا پیڑ دا بھی علم رکھدا ہے, جڑا گھراں دا بھی علم رکھدا ہے, جڑا پرندہ بنا کے پھونک مارے. ارے سچ مجھدا اللہ پرندہ بنا کے اڑانا شروع کر دیندا. جے محمد دا میلاد بیان کرن والا اتنی شان ہے تے رب نے مٹھے محمد رو کتنی شان عطا فرماندے نے میں تھوڑے وال اللہ دا رسول بن کے آیا. اور عیسیٰ ہوے جڑا اپنی آمد دا ذکر آپ کردا ہے, پر میرا محمد ہووے آپ نہیں کر دے. اللہ فرماندا سونیا اسا تین کائنات ہی بھیجی ہے.
مصدقا لما بین یدی من التورات، اور دوسری گل آپ نے فرمایا میں اس کتاب کی تصدیق کرنا جڑی کتاب حضرت موسیٰ علیہ السلام لے کے آئے. ہن ذرا تیسرے جملے وال غور کرنا، ومبشرا برسول یاتی من بعد اسمہ احمد. حضرت عیسیٰ علیہ السلام فرمان دینا اج میں جڑی محفل منائی ہے، ہن سن اس محفل دا مقصد کی ہے. فرمایا میں تن خوشخبری دین والا، میرے تو بعد کوئی عام نبی نہیں، پاک محمد کائنات تشریف لے کے آ. اور جملہ سنو، یہ آپ نے کیوں فرمایا کہ میرے تو بعد پاک مصطفیٰ محمد عربی احمد صلی اللہ علیہ وسلم تشریف لے کے آنے والے. حدیث سن لو، سرکار فرمایا آسمانہ تے میرا نام احمد ہے تے زمینہ تے محمد صلی اللہ علیہ وسلم. ہون سنو عیسیٰ علیہ السلام نے ساری تقریر کیوں فرمائی. تریجا سپارہ آخری صفحات، وَإِذْ أَخَذَ اللَّهُ میثاق النبیین لما آتیتکم من کتاب و حکمہ ثم جاءکم رسول. اے اللہ دا قرآن میں پھر پہ پڑھنا، ذرا توجہ میرے وال. آج کئی آندن جی قرآن چو میلاد نہیں لبیا، مصطفیٰ دے فرمان چو نہیں لبیا. میں آکیا جی عشق رسول میں وہ کہ تو قرآن پڑھ دیوں سارا قرآن تین مصطفیٰ دی شان نظر ہوندہ، ساری حدیث ہی مصطفیٰ دی شان نظر ہوندی. ان اگلا جملہ ذرا سماعت کرنا. اللہ نے دو محفلوں دا انتظام کیتا. میں ایک محفل دی بارچ عہد پڑھی اور دوسری پہلی محفل سی کیڑی محفل. اللہ نے فرمایا جبریل انج کر. مولا حکم فرما کی کراں. فرمایا ساریاں دیاں روحاں اکٹھیاں کر لو، نبیاں دیاں روحاں اکٹھیاں کرو، رسولاں دیاں روحاں اکٹھیاں کرو، پیغمبراں دیاں روحاں اکٹھیاں کرو، ارے فرشتے، ارے سارے انسانیت دیاں روحاں اکٹھیاں کرو، تے چنگیاں دیاں روحاں اکٹھیاں کرو، ارے بیڑیاں دیاں روحاں اکٹھیاں کرو، پاکاں بھی اکٹھیاں کرو، جڑے ناپاک نے انہاں بھی اکٹھیاں کرو. مولا کیوں؟ فرمایا اج اسی ایک مجلس سجان لگے ہاں. اس مجلس میری توحید کا ذکر ہوئے گا. جدو اللہ نے اپنی توحید کا ذکر کرنا سی اوتے خاصن بھی بلا لیا، آمن بھی بلا لیا، نبیان بھی بلا لیا، صحابیان بھی بلا لیا، اولاد نو بھی بلا لیا، سارے شہیدان بھی بلا لیا، چنگے بھی بلائے، پیڑے بھی بلائے. اس محفل رب نے پوچھیا کیا میں توڑا رب؟ ہاں. سب نے کیا کالو بلا، ہاں ہاں یقیناً تو ہی ساڈا رب ہے. محفل برخاست ہو گئی، ساریاں روحاں اپنی اپنی جگہ تے چلیاں گئیاں. ہن کچھ دنوں تو بعد اللہ نے پھر فرمایا جبریل ایک اور محفل دا انتظام کرنا. مولا بلانا کنوں ہے؟ فرمایا تے آمن نہیں بلانا، ایدے پلیتن نہیں بلانا، ایدے صحابن نہیں بلانا، ایدے اولاد نو نہیں بلانا، ایدے مسلمانن نہیں بلانا، ایدے کافرن نہیں بلانا. مولا کنوں بلانا ہے؟ فرمایا صرف اونن بلانا ہے جڑے کائنات پاک بن کے تشریف لے. سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری. ساڈا سفر بھی ویکھو تے اپنی سبحان اللہ بھی ویکھو. ماشاءاللہ ذرا مل کے نعرہ حیدری. منکر بندہ نہ ہاتھ چاوے نہ زبان لاوے. جڑا نوکر ہے میرے مولا علی دا ذرا سجا بازو باہر کٹ کے نعرہ حیدری. ماشاءاللہ نعرہ حیدری. ایک کدی سارے مل کے علی علی کروا تے پھر اونجی رنگ لنگ جانا سی. ماشاءاللہ ایک کری مسکرا کیا کو سبحان اللہ. تھوڑی ڈیمانڈ تے انشاءاللہ اگے علی علی بھی ہوئے گی تے صحابہ دا ذکر ہوئے گا انشاءاللہ. سارا کچھ ہوئے گا. ذرا تھوڑ جہا چکے ہوں 4-5-6 گھنٹیاں تو سفر ہے تے تھوڑی پچھلی تھکاوٹ تے لے لوے نا. پھر انشاءاللہ کہ پچ بن گئی تے پھر آپ پہ کم چلتا رہے گا. ایک باری مسکرا کیا کو سبحان اللہ. میں بات اگے بڑھانا چاہنا. میری ملت کے نوجوانوں توجہ کرنا. میرے مصطفیٰ نال پیار کرنے والے لوگ بیٹھے ہو، لجپال محمد کے نوکر بیٹھے. اللہ نے فرمایا جبریل ہون محفل ہے میرے مصطفیٰ دے میلاد دی. ہون ہر کسی نہیں صدنا، چون چون کے. ابو بکر بھائی مہینہ 1.5-2 مہینے پہلے میں نے کال کی تھی. ترابی صاحبہ سرکار دے میلاد دی محفل سجانی سید پور دے مومنہ نے تو اساں خطیب چون کے صدنا. خطیب دیتے بھی بڑے سارے علماء ساڑے سر دے تاج، لیکن انہاں کہا جی سارے میں چوسا چون کے. نعت خان بھی چون کے، قاری قرآن بھی، نقیب محفل بھی چون کے. کیوں؟ کیونکہ عام محفل نہیں، اے محمد دے میلاد والی محفل ہے. اے چون چون کے صدنا اے اللہ دی سنت ہے. اللہ اکبر.
میری ملت دے نوجوانوں اللہ نے فرمایا صرف نبیاں رسولہ پیغمبران بلانا ہے. ہن سارے دیا روحاں حاضر ہو گئیاں. مولا حکم فرما میں تھوڑے نال ایک وعدہ کرنا چاہنا. مولا کیڑا وعدہ؟ اللہ نے فرمایا فری اے نبیو اے رسولو اے پیغمبرو جدوں میں تھن نبوت عطا کر دیاں جدوں میں پیغمبری عطا کر دیاں جدوں میں طاقتاں عطا کر دیاں جدوں میں حکمتاں عطا کر دیاں جدوں میں کتاباں عطا کر دیاں ارے امتاں کوئی تھوڑے پیر پہ چمد ہوے کوئی تھوڑے ہاتھ پہ چمد ہوے اپنیاں جاناں دے نذرانے تھوڑے قدماں تے قربان پہ کر دیون. مولا پھر ہوے کی فرمایا ثم جاءکم رسول اتو میرا محمد آ جائے. مولا پھر کرنا کی ہے؟ فرمایا اپنے کلمے چھڑا دینا محمد دا کلمہ پڑھانا شروع فرما دے. اپنے کلمے چھڑا دینا محمد دا کلمہ پڑھا دینا. ہن ذرا سنو میں ذرا تشریح کر دیاں. حضرت آدم تشریف لے کے آئے اپنی امت نو جمع کر کے فرمایا اگر میرے دور وچ محمد آ گئے میں اپنا کلمہ چھڑا دیاں گا محمد دا کلمہ پڑھا دیاں گا. لیکن جدو آدم علیہ السلام دا دنیا تو پردہ ظاہری کرن دا موقع آیا ارے ٹائم آیا وصال کرن دا کل نفس ذائقۃ الموت دیتا آپ نے پھر امت نو کٹھیاں کیتا. آپ نے فرمایا میری زندگی تے مصطفیٰ آئے نہیں ہن میں قبر ٹر چلے ہاں لیکن وضاحت کر کے جا رہے ہاں اگر میرے بعد محمد آ گئے میرا کلمہ چھڑ دینا محمد دا کلمہ پڑھ لینا. حضرت شیس علیہ السلام آئے اگر میرے بعد محمد آ جان میرا کلمہ چھڑ دینا محمد دا کلمہ پڑھ لینا. حضرت نوح علیہ السلام فرما گئے میرے بعد محمد آ جان میرا کلمہ چھڑ دینا محمد دا کلمہ پڑھ لینا. حضرت زکریا اعلان کر گئے حضرت یعقوب اعلان کر گئے حضرت الیاس اعلان کر گئے حضرت ذوالکفل اعلان کر گئے حضرت اسحاق اعلان کر گئے حضرت یوسف اعلان کر گئے حضرت موسیٰ اعلان کر گئے 1,24,000 کم و بیش انبیاء 313 رسول اے اعلان کر گئے شاید ساڈے تو بعد محمد آ جان ساڈا کلمہ چھڑ دینا محمد دا کلمہ پڑھ لینا. عیسیٰ بن مریم نے کیا سارے نبی آندے رہن شاید ساڈے بعد محمد آ جان ہو سکتا ساڈے بعد محمد آ جان. وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِهِ اسْمُهُ أَحْمَدُ. ابو بکر بھائی عیسیٰ علیہ السلام نے کیا ہن میں اے نہیں پیاندا شاید محمد آ جان ہن گل پکی ہے میرے بعد اور کوئی بھی نہیں آئے گا کہ آمنہ دا لال محمد. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری. سارے نبیاں کیا شاید ساڈے بعد آ جائے حوالہ غلط ہوئے میں ذمہ وار ہوں جب تک زندگی. سارے نبیاں کیا شاید ساڈے بعد آ جان پر عیسیٰ بن مریم نے کیا ہن شاید والی گل کوئی نہیں ہن پکی ہے میرے بعد ہن اور کسی بھی نہیں آنا تے کملی والے آنا تے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے تشریف لے کے آنا ہے. ایک بار مسکرا کے کو سبحان اللہ. آؤ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نال پیار کرنے والے ہو میری ملت دے نوجوانوں میرے بزرگوں میرے مصطفیٰ نال پیار کرنے والے ہو. آؤ میں بات تھوڑی اگے بڑھانا چاہنا لیکن اس تو پہلے عظمت مصطفیٰ دیاں باتاں جنوں سمجھ آئیاں نے جدے دل وچ مصطفیٰ دا پیار مزید موزن ہو رہا ہے ہر بندے دے چہرے وچوں سرکار دی محبت تے پیار نظر آ رہا ہے. آؤ ذرا مل کے اسی اپنیاں محبتاں دا نظرانہ سرکار دی بارگاہ پیش کر کے پڑھئے. محمد ہمارے بڑی شان والے محمد ہمارے بڑی شان. نانا کوئی زبان خاموش نہ رہے میری ملت دے نوجوانوں ایک پھر ذرا مل کے میں تھن بڑیاں سونیاں دو چار باتاں سنانیاں نے. اللہ تعالیٰ میرے بھائیو تھن برکتاں تا فرمائے. آج اس معاشی بحران دے دور دے وچ جدہ پیسہ مصطفیٰ دیاں شانہ سننے پہ لگدا ہے ارے کائنات نو ساڈا پیغام ہے سن مال پیارا نہیں سنت آمنہ دا لال پیارا. ایک مل کے ذرا دونوں ہاتھ فضا میں لہرا کے اعلان کرو نا محمد ہمارے
बड़ी शान वाल। कोई हाथ नीचे ना एक दफा जरा प्यार के नाल बड़ी प्यारी बात मैं तुम सुनानी। हजरत आदम अलैहिस्सलाम अरे 3 सदियां तक रोंदे रहे, आंसू बहांदे रहे, अल्लाह ने माफ ना किया। लेकिन जो आदम ने किया, मौला तेनू मुहम्मद दा वास्ता, अल्लाह ने किया आदम जा चला जा, सा तेनू माफ करन दा ऐलान। एक फिर जरा मिल के फिर प्यार नाल, मोहम्मद हमारे बड़ी शान वाले, मोहम्मद हम। दो बंदे अजे भी इंज बैठे जिवें 145 दिन धरने वाला बेली बैठा रहा सी। नवे पाकिस्तान वाला बेली, नवे पाकिस्तान वाले ना पढ़ो, पुराने पाकिस्तान वाले बन के मिल के एक बारी, मोहम्मद हमारे बड़ी शान। वेखो बुजुर्ग अरे दाढ़ी दे वाल सफेद ने, इन्हां सफेद वालों दा अल्लाह भी हया करदा है, मेरा मुस्तफा भी हया करदा है। जेड़े बुजुर्ग बैठे हो इन्हां दियां दुआवां मुहब्बतां ते प्यार दे नजर मिल के जरा मोहम्मद हम। क्या बात है, मजा आ गया है, मोहम्मद हमारे। भाई अबू बकर साहब काफर नारा नहीं मार सकता, यहूदी ये नारा नहीं मार सकता, ईसाई ये नारा नहीं मार सकता, ए रबुए दा मिर्जाई बेईमान नारा नहीं मार सकता। नारा वो मारेगा जिद्दा कीदा सारे नबी शान वाले, पर सारे नबियां दा मकाम एक पासे वे, पाक मुहम्मद दी शान एक पासे। मोहम्मद हमारे लगाते हैं नारा ये ईमान वाले, आए हाय लगाते हैं नारा ये ईमान वाले, मोहम्मद हमारे बड़ी शान वाले, मोहम्मद हमारे। पिछले साल डेरा इस्माइल खान मैं गया, मजमे विच एक बुजुर्ग खड़ो के मैंने कहने लगा तुराबी साहब नाल ये भी कह दियो कि सने जोड़े अरशात टुर जान वाले। जरा जुमला समझना आगे, मेरा नबी जदों मेराज दी राती अपने घरों निकले है, उम्मत नू याद करके सरकार बुराक ते सवार हो गए, मस्जिद हराम मस्जिद अक्सा, फिर पहला आसमान जदों करीब आया, पहला आसमान थल्ले मुस्तफा दे जोड़े उत्ते, दूजा आसमान थल्ले मेरे नबी दे जोड़े उत्ते, तीजा आसमान थल्ले मेरे नबी दे जोड़े उत्ते, चौथा आसमान नीचे मुस्तफा दे जोड़े उत्ते, पंजवां आसमान थल्ले मुस्तफा दे जोड़े उत्ते, और सात आसमान ओ थल्ले रह गए, मोहम्मद दे जोड़े उत्ते पिछले। शरा सही मुस्लिम के अंदर अल्लामा गुलाम रसूल सईदी रहमतुल्लाह तआला अलैह ने नकल फरमाया, सिदरतुल मुंतहा थल्ले मुस्तफा दे जोड़े उत्ते, रब दी जन्नत थल्ले नबी दे जोड़े उत्ते, रब दी जहन्नम थल्ले मेरे मुस्तफा दे जोड़े उत्ते। सिदरा ते जाके जिबरील आंदा सोनिया अगर यक्सरे मुहे बर्तन परम फरोखे तजल्ला बसोजत परम, सोनिया मेरी हद आ गई। और तू आना जिबरील मोहम्मद दा उस्ताद, और जिबरील दी हद पर मुस्तफा दी हद नहीं, अल्लाह ने बगैर हद्दा दे मिट्टे मोहम्मद नु शान अता। नारे तकबीर, नारे रिसालत, नारे ताकीद, नारे हैदरी। एक जुमला पढ़ दिया ताकि मेरे नौजवानों के दिल में ठंड पवे, जिदे दिल में ठंड पे एक बार मुस्कुरा के आको सुभान अल्लाह। मस्जिद अक्सा दा दरवाजा नबी इंतजार पे कर दिन, मस्जिद अंदर कदों कमली वाला आएगा तो असीं इस्तिकबाल करके पीछे नमाज पढ़ांगे। जिबरील ने आख्या सोने सवारी तो थले उतरो, सरकार उतरन लगे ना तो जिबरील ने सवारी की जी नुकेल है रस्सी, समझते हो नुकेल रस्सी जिद सवारी बनी दा वो नप लई तो वह ना एक पत्थर के नाल जिबरील इंज करके बनन लगा मस्जिद अक्सा के दरवाजे ते। मैं अर्ज की आलम तसवर जिबरील ये सवारी जड़ी है तो जन्नत ही रो रही सी कि मैंने सरकार की बारगाह वे लैके जाओ, तो ये तू बंदा क्यों पिया? उस आख्या मैं सवारी नहीं बन रहा, मैं 14वीं सदी के मौलवी का मोह पिया बंदा। केड़ा बंदा जिन्हों गल दी समझ आवे जरा सुभान अल्लाह मिल के फरमाओ।
میں کی پیا کرنا تاکہ دنیا پتہ چل جائے جڑے غلام ہون او سواریاں بن دینا جبریل مصطفیٰ دا غلام ہے میرے نبی دیاں تلیاں چمن والا میں بات اگے بڑھانا چاہنا سدرت جبریل دی ہاتھ آ گئی او جبریل نو نور منن والے آ ایتھے تے جبریل دی بھی ہاتھ ہے ارے میرے نبی دا نور تے جبریل نال بھی اعلی نور رب نے مصطفیٰ نو عطا فرمایا ہے ہن اگلا جملہ سننا عرش اعظم قریب آ گیا میرے مصطفیٰ دے ذہن خیال آیا او دے کوئی دور سی اللہ نے فرمایا سی موسیٰ جوتیاں اتار کے آ تو کسی عام وادی تے نہیں آ رہا تو بڑی مقدس وادی تے آ رہے ہیں مینوی نالین اتارنے چاہی دن جوڑے اتارنے چاہی دن جدو مصطفیٰ نے سوچیا قدرتی طرف آواز آئی لا تخلا نا لیکا یا رسول اللہ سونے آ جتیاں لا کے نہیں آ جتیاں پا کے میرے عرشہ تو تشریف لے جیڑے نالین نبی دیاں قدمہ نال لگ جاؤ ذرا مل کے فرماؤ سبحان جیڑے نالین نبی دیاں قدمہ نال لگ جان انہاں دی شان ہے وے کہ عرش تے ٹر جان تے جیڑا حسین 7 سال محمد دے موڈیاں تے کھیڑے ہے پھر انہوں اللہ کتنی شانہ عطا فرمائی ہونے جیڑا ابو بکر میرے مصطفیٰ نو مکے تو چایا تے توڑ مدینے پڑھایا پھر ابو بکر صدیق نو اللہ نے کتنی شانہ عطا کتنی ہون گیاں ایک بری پھر ذرا مل کے اعلان کر دیو نا محمد ہمارے نانا بڑی پیاری بات تھون سنانی ہے لیکن اس تو پہلے ذرا مل کے آکھو نا محمد ہم ایک حوالہ بھی پیش کر دیا ابن جوزی اپنی کتاب البیان میلاد النبوی صفحہ نمبر 58 آج تو 9.5 صدیاں پرانے لکھی گئی کتاب آج کئی بدبختان دن یہ سنیوں کا عقیدہ تو 1.5 صدی پرانا آیا ہے ارے 1.5 صدی پرانا نہیں آیا اعلیٰ حضرت نے مہر لائیے اعلیٰ حضرت عظیم البرکت نے مور لائی ساڑھے عقیدے دا بانی امام احمد رضا نہیں ساڑھے عقیدے دا بانی پاک محمد مصطفیٰ اچھی بات نہ کہہ دو سبحان اللہ اہل سنت و جماعت دا کیتا اے 14ویں صدی نہیں پڑھیا یہ عقیدہ ہے جڑا محمد دیاں قدمہ چو چلے آ صحابہ تے آل نے عطا کیتا اسی عقیدے ہوتے اعلیٰ حضرت نے بھی مور لائی اسی عقیدے ہوتے داتا علی حجویری نے بھی اپنی مور جڑے آندن آل سنت یا رسول آکھن والے 1.5 صدی یا 2 صدیاں پرانے میں انہوں نے پوچھنا چاہنا داتا تیرا پیو ہے یا ساڈا بابا تسی تے داتا مندے ہی نہیں تسی تے آندے ہو صرف اللہ داتا صرف اللہ داتا حالانکہ بدبخت نو اتنا بھی نہیں پتا اللہ دے 99 نامہ چ ایک نام ہی داتا نہیں عرش و پار دی گل نہیں فرشی گل ہے ذرا سبحان اللہ مل کے فرماؤ سارے اللہ دے نائت لکھے ہونگے شاید یا کوئی ہون قرآن چک لوے جے داتا لکھے ہوئے تو میرے نال کے گل کر لو آندھیں جی شرک ہو جاتا ہے میں کہ اللہ دے نام تے داتا ہے ہی کوئی نہ داتا تے لفظ ہی فارسی دا ہے ذرا مل کے فرماؤ سبحان اللہ اے آل سنت دا باپا داتا علی حجویری 980 سال پرانا وہ اللہ نے سنت آ کیتا ہے پھر اے تے تین مننا پینا ہے اے چٹے کالے رتے تے کالے عقیدے ایک کل آئے نے آل سنت او عقیدہ جڑا پاک محمد دیاں قدمہ وچو اللہ نے عطا فرمایا ہے میں بات چڑی پیش کرنا چاہنا ابن جوزی اپنی کتاب البیان میلاد النبوی 9.5 صدیاں پرانے کتابیں لکھتے ہیں لا زالا اہل الحرمین الشریفین والمصری والیمن والشام وسائر بلاد العرب من المشرق والمغرب یحتفلون بمجلس مولد النبی صلی اللہ علیہ وسلم ویفرعون بقدوم شہر ہلال ربیع الاول وَيَحْتَمُونَ اِتِمَامًا بَلِيغًا عَلَى السِّمَاءِ وَالْقِرَاءَةِ لِمَوْلِدِ النَّبِيِّ صلی اللہ علیہ وسلم وَيَنَالُونَ بِذَلِكَ أَجْرًا جَزِيلًا وَفَوْزًا عَظِيمًا ابن جوزیہ نے اے میلاد آج شروع نہیں ہویا اے تے محمد و صحابہ نے محمد میلاد
سرکار کی آمد، سرکار کی آمد. تقریر سمجھ آ رہی سب نو؟ کوئی زور شور زیادہ گھٹتے نہیں کوئی بات چینا کہ تراوی سب سمجھ نہیں آئی. مقصد ہے تو ان گل دی سمجھ آئے. ایک بار پھر مسکرا کے کو سبحان میں ترجمہ کر دیا تاکہ میرے نوجوانوں دے دلوں نو ٹھنڈ پہ جائے. ابن جوزی فرمانے لا زال اہل الحرمین الشریفین والمصری والیمن والشام وسائر بلاد العرب من المشرق والمغرب یعتفلون بمجلس مولد النبی صلی اللہ علیہ وسلم. فرمانے نے دے کوئی شک نہیں ہمیشہ تو مکے والے، مدینے والے، یمن والے، مصر والے، شام والے جتنے بھی عربی ممالک نے ہر سال مصطفیٰ دی آمد خوشیاں مناندے آ رہے ہیں. وَيَفْرَعُونَ بِقُدُومِ شہر ہلال ربیع الاول. فرماندے جدو ربیع الاول دا چند چڑھدا سی نا تے مومنہ دے چہرے خوشیاں تو ان کھل اٹھتے سن جی میں 14ویں رات دا چند پہ چمکدا ہوتا ہے. میں اگے بھی دساں گا کہ مکے مدینے ہون کیوں نہیں ہوندا. حوالہ پیش کروں گا، کتاب دا حوالہ ہوئے گا. اگلا جملہ ذرا سننا. وَيَحْتَمُونَ اِحْتِمَامًا بَلِيغًا عَلَى السِّمَاءِ وَالْقِرَاءَةِ لِمَوْلِدِ النَّبِيِّ صلی اللہ علیہ وسلم. فرماندے اللہ پیمانے تے ہر سال میلاد پڑھن تے پڑھان دا، میلاد سنن تے سنان دا ارے انتظام کیتا جاندا سی. وَيَنَالُونَ اگلا جملہ میرے ابو بکر بھائی بابا جی میلاد کمیٹی دے نوجوانوں انہاں نوجواناں دی نظر جنہاں آج دی محفل دا انتظام کیتا، انہاں بزرگاں دی نظر جنہاں آج دی محفل دا انتظام کیتا، اس بچے دی نظر جن نے آئی تھی محفل دا انتظام کیتا، اس ماں بہن بیٹی دی نظر جن نے اپنی طرفوں 10 روپے بھی مصطفیٰ دی محفل وچ اپنا حصہ پایا. ملدا کی ہے میلاد منان والے ہیں. ابن جوزی فرماندے ہیں وَيَنَالُونَ بِذَالِكَ أَجْرًا جَزِيلًا وَفَوْزًا عَظِيمًا. جیڑا بھی میلاد مناندا ہے اللہ انہوں دعا جہان نے کامیابی بھی دیندا ہے. مرد دم محمد دا کلمہ اللہ تا. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری. ایک میری مسکرا کے کو سبحان اللہ. اور بھی کوئی آ کے ترابی صاحب فلانا مولوی کہہ رہا تھا کہ میلاد صحابہ نے نہیں منایا، فلانا نے نہیں منایا. میں انہوں آکیا میرے بھائی جی اگر تو قرآن حدیث نہیں پڑھیا یا نہیں سنیا تے آ ان مولویاں کو سرکار دا ذکر سن جڑے یا رسول اللہ دا نعرہ لان والے نا، جنہ دے بابے نے فوت ہو کے فیصلہ کیتا ہے. اللہ اکبر، اللہ اکبر. آج تے زندگی چاندیں جی فلانا بڑی شان والا، فلانا بڑی شان والا، لیکن ساڈے بابے نے ظاہری طور تے دنیا تو پردہ کر کے دسے ہے سچے اوہی نے جنہ دا نعرہ لبیک یا رسول اللہ. ایک میرے مسکرا کیا کو سبحان. تقریر سمجھ آ رہی صاحب نو؟ اگلا ایک اور حوالہ سنو. فیوز الحرمین داتا علی حجویری میرے حضور دی نگری بلے شاہ قصوری دا قصور شریف. کسی بھی ساڑھے اہل سنت تو علاوہ کسی مکتبہ فکر دے مکتبے تے ٹر جاؤ انہوں نے پوچھو فیوز الحرمین شاہ ولی اللہ دی کتاب ہے؟ آکھنگے ہے. آکھیو ذرا اردو چھاپا دیو. اردو چھاپا صفحہ نمبر 115. 11 لینا چھڑ کے تے آخری 9 لینا. واہ شاہ ولی اللہ تینویں 11ویں والے نال بڑا پیار سی. ذرا سبحان اللہ مل کے فرماؤ. امام الانبیاء نال پیار کرنے والے ہو حضرت شاہ ولی اللہ محدث دہلوی اپنی کتاب فیوز الحرمین صفحہ نمبر 115 آپ اس تے فرماندے نے میں زیارات حرمین شریفین دی نیت لے کے مکہ المکرمہ گیا. فرماندے نے میں انہاں چیز جگہ دی زیارت کیتی جنہ جگہ تے حج کیتا جاندا ہے. طواف کعبہ کیتا، حجر اسود دی زیارت کیتی، صفا مروہ دیاں پہاڑیاں ویکھیاں، حتیٰ کہ 11 تے 12 ربیع الاول دی درمیانی رات آ گئی. فرماندے نے 11 تے 12 ربیع الاول دی درمیانی رات جدو آئی میں کسی نے پوچھیا ذرا او جگہ تے وکھاؤ جتھے محمد دا میلاد ہویا سی. ذرا سجا بازو باہر کٹ کے کہہ دو سبحان اللہ. شاہ ولی اللہ فرماندے نے ایک بندہ لے کے میں نے اس جگہ تے گیا مکہ المکرمہ بیت اللہ جتھے بالکل دے سامنے آج جتھے لائبریری بنی ہے
اج جتھے لائبریری بنی ہے شاہ ولی اللہ فرماندے نے میں اوتھے گیا جا کے میں ویکھیا والناسو یصلون علی النبی اوتھے دنیا کھڑوتی ہے تے پڑھدے پے نے یا نبی سلام علیکہ شاہ ولی اللہ فرماندے نے میں اس محفل شامل ہو گیا یکا یک ایک عالم دین کھڑا ہویا انہیں سرکار دی آمد دے واقعات کا ذکر کیتا جدو واقعات مکمل ہوئے اس محفل تے اللہ نے نور دیاں بارشاں دا نزول فرما شاہ ولی اللہ فرماندے نے میں یہ نہیں کہہ سکتا ان نور کی بارشوں کو سر کی آنکھوں سے دیکھا یا دل کی آنکھوں سے دیکھا میں نے یہ تصور کیا یہ نور ان فرشتوں کا ہے جن کی اللہ نے ڈیوٹی لگائی ہے جہاں بھی ذکر کی محفل ہوتی ہے یہ فرشتے اس ساری محفل کو نوری پروں کے نیچے ڈھانپنا شروع فرما فیصلہ کر دیاں گل دا تاکہ مہر لگ جائے یہ جڑی کتاب دا حوالہ پیش کیتا ہے 260 سال پرانے ہیں کتنے سال 1924 یا 23 اس تو پہلے مکے وچ بھی میلاد ہوندا سی تے مدینے وچ بھی ہوندا سی چلو کوئی آندا صاحب ترابی صاحب تیری گل اسی نہیں مندے میں کہ چلو میری نہ منو اے جڑی میں کتاب دا حوالہ پیش کیتا ہے اے گل مان لو ہن جڑے میرے بھائی جڑے میرے سارے بولو جیڑے میرے بھائی آندن بے میلاد نہ مناؤ میں ہاتھوں میں جوڑ کے انہوں کہنا چاہنا کہ یا تے تسی کہہ دیو کہ شاہ ولی اللہ جھوٹ بولے ہے اسی پھر بھی مان جائیں گے یا تسی آکو شاہ ولی اللہ سچ بولے ہے اسی پھر بھی مان جائیں گے جے تسی آندے شاہ ولی اللہ جھوٹ بولے ہے تو پھر مننا پینا ہے جس عقیدے دا امام جھوٹ ہے وہ عقیدے والے کدے گئے جے تسی آکو شاہ ولی اللہ نے سچ بولے ہے پھر مننا پینا ہے عقیدہ فسادیاں دا سچا نہیں عقیدہ محمد دا میلاد منان والیاں دا سچا ہے الشمامت الانبریاء فی مولد البریہ نواب حسن صدیق بھوپالی غیر مقلد اہل حدیث ارے سرگوت شہر دے اندر کتاب موجود ہے مرکز اہل سنت میرے بھائی ابو بکر صاحب جنہ دا پیار قاضی منظور چشتی رحمت اللہ علیہ دے نال آپ دے ادارے میں کتاب موجود اپنیاں گناہگار اکھاں نال مطالعہ کر کے آیا اس کتاب کے اندر نواب حسن صدیق بھوپالی غیر مقلد اہل حدیث لکھتا ہے وہ مسلمان ہو ہی نہیں سکتا جس کو محمد کی آمد کے جشن میں خوشی اللہ نصیب نہیں فرما دیتا ایک اور والا بھی سن لو تاکہ گل مزید پکی ہو جائے حاجی امداد اللہ مہاجر مکی فیصلہ ہفت مسئلہ پرانی دا صفحہ 6 تے نویں دا 12 ساڑیاں نہیں ہیں کتاباں جنہ دیاں انہوں نے پتہ ہے حاجی امداد اللہ مہاجر مکی لکھ دیں مشرب فقیر یہ ہے کہ لکھ دیں مشرب فقیر یہ ہے ہر سال مولد النبی کی محفل مناتا بھی ہوں شرینی بھی تقسیم کرتا ہوں اے بابیاں نے پتہ ہے شرینی مٹی شہن آن دیں شرینی بھی تقسیم کرتا ہوں اور نال لکھ دیں قیام میں لطف بھی پاتا ہوں اہل سنت دا او عقیدہ جدہ غیر نے بھی ترجمان نہیں کی تھی اور مور لائی اور میں ان گل اگے ذرا پڑھاواں اور تھوان دساں رب نے میرے محمد نو شانہ کتنی عطا فرمائیاں نے جڑا سننا چاہتا ہے ایک بار مسکرا کیا کو سبحان اللہ میں گل لگے بیان صحیح بخاری صحیح مسلم صحیح ترمذی تریوے مستند کتاباں قرآن تو بعد درجہ بخاری دا بخاری تو بعد مسلم دا مسلم تو بعد ترمذی دا تریاں کتابوں میں اے گل موجود ہے جڑی میں سنان لگا تے مکتبہ بھی لاہور دا مکتبہ ضیاء القرآن تو چھپی کتاب میرے کو تینوں موجود نے میری ملت نوجوانوں حضرت عمر بن خطاب اس حدیث پاک دے راوی نے ذرا سبحان اللہ کو تو میں تھون ساری گل سناؤں آؤ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نال پیار کرنے والے ہو میری ملت دے نوجوانوں میرے بزرگوں آج دوستان گرامی میرے مصطفیٰ دا جشن منان والے ہو میرے مصطفیٰ نال پیار کرنے والے ہو آؤ میں ذرا تھوڑی بارگاہ وے بڑی عقیدت تے محبت دے نال ایک داستان پیش کرنا چاہنا اور اپنے کولو نہیں اے داستان قرآن دیاں تفسیراں وچ بھی موجود ہے تے مصطفیٰ دیاں حدیثاں وچ بھی موجود
پہلا سپارہ او دا چوتھا صفحہ تے چوتھے رکو. اگر کوئی قرآن چو پڑھنا چاہے اپنے گھروں قرآن کوئی کڈ کے لے آوے, قرآن چاہے واقعہ مل جائے گا. اگر کوئی بخاری چو ویکھنا چاہے بخاری مسلم ترمذی چو بھی مل جائے گا. حضرت عمر بن خطاب فرماندے نے اسی سرکار دی بارگاہ وے بیٹھے ساں. ارے دوستان گرامی قدر, وہ کیسی گھڑی ہوگی, وہ کیسا سما ہوگا, جب ان کی نظر کرم صحابہ پہ پڑی ہوگی. صحابہ وہ صحابہ تھے جنہیں ہر روز عید ہوتی تھی, خدا کا قرب حاصل تھا نبی کی دید ہوتی تھی. میرے مسلمان بھائیو, سرکار دے صحابہ میرے نبی دے سامنے تشریف فرمانے. سرکار نے فرمایا میرے صحابہ جدو رب نے حضرت آدم علیہ السلام نو ارے جنت وچوں زمین تے بھیجیا, حضرت آدم علیہ السلام بیت اللہ والی جگہ تے تشریف لے کے آئے, اپنی اکھاں وچ آنسو بہاندے رہے, مولا مینوں معاف کر دے, الہ العالمین مینوں معاف کر دے. تقریباً 3 صدیاں 300 سال حضرت آدم علیہ السلام روندے رہے, لیکن اللہ نے معاف نہ کیتا. ایک دن آدم علیہ السلام رب دی بارگاہ وچ عرض کردے نے, مولا تینوں محمد دا واسطہ ہی مینوں معاف فرما. رب نے فرمایا پیارے آدم معاف فرما دیتا ہے, لیکن ایک گل تے دسو. مولا حکم فرما, اے پیارے آدم اے تے دسو اج میرے محمد دے نا دا واسطہ میری بارگاہ کیوں پیش کیتا ہے, حالانکہ تسی پہلے بھی پیش کر سکدے سو. عرض کیتی مولا جدو تو مینوں پیدا فرمایا میری جدو اکھ کھلی جدے میری نظر گئی میں عرش ول ویکھیا جتھے خدا دا نام نظر آیا نال محمد مصطفیٰ دا نام. میں آسمانہ ول ویکھیا جتھے خدا دا نام اوتھے مصطفیٰ دا نام. میں جنت دے دروازے تے آ گیا جتھے خدا دا نام اوتھے مصطفیٰ دا نام. میں جنت وچ داخل ہو گیا, میں جنت دے محلات ول ویکھیا جتھے خدا دا نام اوتھے مصطفیٰ دا نام. میں ہوراں ول ویکھیا جتھے خدا دا نام اوتھے محمد مصطفیٰ دا نام. جتے نظر گئی جتھے خدا دا نام نظر آیا نال محمد مصطفیٰ دا نام نظر آیا. میں اس واسطے تیری بارگاہ دے اندر محمد دے نام دا وسیلہ پیش کیتا ہے جدا نام رب نے اپنے نام تو جدا نہیں کیتا. جدو او دے نا دا وسیلہ میں اللہ دی بارگاہ وے پیش کرانگا رب میں نو معاف فرما دے گا. اللہ نے فرمایا پیارے آدم جا اسا تینو معاف کرن دا اعلان فرما. ہون اگلی گل سنو, اتنے تک ہر بندے نے پتہ ہے, اگلی بھی تو تقریباً ہر بندے نے پتہ ہوئے گی بات, لیکن ذرا دل دے کرنا سننا. جدو اے گل آدم علیہ السلام نے کی تھی, مولا جتھے نظر پئی مسجد دے دروازے تے صرف یا اللہ مدد نہ لکھو, جتے رب دا نام لکھ دیو نال اللہ دے یار محمد دا بھی نام لکھو. اے باپ آدم علیہ السلام نے تھوانتے میں وضاحت پیش کی تھی. ارے اس پاس سے تبلیغ کی تھی میری ملت تے نوجوانوں توجہ کرنا. آدم آندے نے مولا جس پاس سے نظر گئی جتے تیرا نام اوتے تیرے محمد دا نام, جنت وچ ویکھیا جتے تیرا نام اوتے تیرے محمد دا نام. جدو اے عرض کی تھی رب نے کہ آدم تین تے معاف کر دیتا ہے. فنودیا یا آدم لو اشفعت بے محمد الینا فی آل السماوات والارض لشفعنا کا. اللہ نے کہا آدم میرے محمد نادا وسیلہ دے کے صرف اپنے واسطے معافی مانگی گئی, کبھی تو زمین تے آسمان ہر چیز واسطے معافی مانگ دیو. محمد نادا صدقہ میں سب میں معافی دین دا اعلان فرما.
مواہب الدنیا صفحہ 14 اللہ فرماندہ فنودی یا آدم لو تشفعت الینا بمحمد فی اہل السماوات والارض لشفعنا کا پیارے آدم میرے محمد دے نا دا وسیلہ دے کے صرف اپنے واسطے معافی منگی یہی کدی زمین تے آسمان دی ہر مخلوق واسطے منگے ہاں کتاب دا صفحہ جیڑا نا صفحہ او دی میں فوٹو کاپی بنا کے اپنے موبائل دے نال لے کے آیا تاکہ اگر کسی میرے برا دی اکھاں ٹھنڈیاں ہونیاں چان ویکھ کے تو دی اکھاں ٹھنڈیاں بھی ہو جان اے جملہ کتاباں وچ موجود اللہ نے کیا میرے محمد دے نا دا وسیلہ دے کے سارے واسطے منگے ہاں تے میں سارے نوح علیہ السلام دی کشتی کیں تری قاضی ثناء اللہ پانی پتی تفسیر مزری میں لکھ دینے نوح علیہ السلام آکے مولا تھوڑ جہاں بندے اسلام قبول کیتا ہے کشتی میں سوار نے کشتی ہچکولہ کھا رہی ہے مولا مہربانی کر کرم کر اللہ نے فرمایا نوح پریشان نہ ہو اپنی شہادت علی انگلی نال اس کشتی تے میرے محمد دا نام لکھ دے ڈوبے گی نہیں کنارے لگ جائے گی تے تائیں تے پھر گلی گلی کوچے کوچے آل سنت و جماعت اعلان پہ کر دیں کیڑا اعلان کہ نہ دن نہ مہینے تے نہ سال تے مکنی تے گل مکنی کیتے وے اے پہلے میں پڑھن دیتا کرو پھر نال پڑھیا کرو اے آمین گل حشر نو تیرے لال تے مکنی ذرا سجا بازو بار کر کے ایک پھر لہرا کے ایک کو گل میں تھن ہور سنانے بس مائک چھوڑ دینا ہے وہ بھی گل صحیح بخاری وچوں پیش کرنی ہے حضرت عباس دے حوالے نال لیکن اس تو پہلے ایک مل کے ذرا کھنا اے آمین گل حشر نو تیرے لال نہیں ذرا مل کے بولو گے مزہ آ جائے گا میرا بھی دل کرے گا مزید میں تھن عشق مصطفیٰ وے میں وہ کے جملے سناواں گا اسی اس مصطفیٰ دے غلام میرے ابو بکر بھائی بیٹھے نے ارے بابا جی بیٹھے نے بڑے بڑے سرکار تے نوکر بیٹھے نے اسا اس محمد دا کلمہ پڑھیا جس نبی نال اگر پتھر پیار کرے محمد پتھر نال پیار کرنا شروع صحیح بخاری صحیح مسلم صحیح ترمذی تریوے مستند کتاباں چ حدیث موجود ہے سرکار فرمایا ھذا جبل احد یحبون و نحبہ سرکار فرمایا پہاڑ احد اے ساڈے نال پیار کردا ہے جے پتھر ہو کے ساڈے نال پیار کرے میں محمد اد نال پیار کرنا شروع فرما دینا ذرا پھر مل کے ذرا اعلان کر دیو اے آمین گل حشر نو تیرے جدہ پانچ انگلیاں سلامت رہے تے پانچ انگلیاں نے پانچ تن پاک دے نام دیا ماشاءاللہ سرکار نو 4 صحابہ ملا بھی تے پھر ہی بن دین 5 تن جے دے 5 تن نہیں ملا یہ تے دے بھی بن دین 5 تن ایک ذرا زیارت کرا کے میرے مووی والے بھائی ایک دفعہ پورے مجمع دے ہاتھ کھینچ کرو تاکہ پتہ لگے بابا بلے شاہ قصوری رحمت اللہ علیہ آپ دے علاقے والے آنو میرے مصطفیٰ نے کتنی محبت تے کتنا پیار ذرا مل کے کر اعلان کرو نا آج دنیا نو پتہ چل جائے اور ساڑیاں ماما نے سن زمانے واسطے نہیں پالیا بلکہ حسین دے نانے محمد واسطے ایک باری مل کے ذرا اے آمین گل حشر نو او چٹی پگڑی والے کیا ہونا اچھا ہے میرے یار نے ایک بندہ رہ گیا سی ہونے نے بھی اچھا رہے مل کے ذرا اے آمین گل حشر نو تیرے بڑا سونا ساؤنڈ ہے میرے بھائی اللہ تعالیٰ تھوڑا مزید حصہ تھا بہت پیارا چلا رہے ہو ایک باری مل کے ذرا اے آمین گل نکتہ میں آپ حضرات کی بارگاہ کے اندر بڑی عقیدت بڑی محبت کے ساتھ عرض کرنا چاہتا ہوں وہ نکتہ کیا ہے جس پہاڑ کی زبان بھی نہیں جس کے کان بھی نہیں جو بے شعور ہے جو بے جان ہے وہ بے شعور ہو کر نبی سے پیار کرے نبی اس کے پیار کو پہچان لیتا ہے اس کی محبت کی داستان کو مصطفیٰ سن سکتا ہے کلمہ پڑھنے والوں ذرا دل سے سوچو جو نبی پتھر کی سن لیتا ہے وہ غلاموں کی آواز کو نعرہ تکبیر کرے نبی پتھران دی آواز سن لیندا ہے تے کلمہ پڑھنے والے ہیں علماء بیٹھے بزرگ اہل محبت سرکار دے غلام بیٹھے پوچھ لو
ابو جال مکے دا چونک ہے سرکار دے سامنے آیا او دی مٹھی بند ہے اے آواز کیوں آ رہی بچیاں دی بچیوں خاموش ہو جاؤ اینجو دی مٹھی بند این سرکار دے سامنے آیا آ کے میرے نبی نے کہنے لگا اے محمد بن عبداللہ اگر تسی دستے ہو میری مٹھ وچ کی ہے میں تھوڑا کلمہ پڑھ جاؤں گا سرکار مسکرا کے آندے میں دساں یا مزہ نہیں آیا ذرا للکار کے فرماؤ نا سبحان میں انتے پتہ چلے ہے بابے بلے شاہ قصوری رحمت اللہ علیہ او استانہ ہے او دربار ہے او علاقہ ہے جتے در رہن والے کبوتر بھی ہو دیاں صداواں لگاندے نے ماشاءاللہ تو ذرا مل کے ذرا سبحان اللہ فرماؤ سرکار کی فرمایا میرے نبی فرمایا میں دساں یا سارے کو میں دساں یا وہ کہنے لگا چاستے تاں اے دساں سرکار فرمایا او دسو میں کون ہاں وہ بول پہ مٹھی دے اندر جڑے کنکر سن بولے تو کہنے لگے حاضر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک کملی والا ہے تے تائیں پھر کہنے والے کی ہے اے پتھراں نو کلمہ پڑھا جا آئے ہائے ذرا مل کے پیار نال او پتھراں نو کلمہ پڑھا جان دائے ایک پھر میں اٹھ کے ذرا دیدار کرنا چاہنا او کیڑا جوان ہے جدہ ہاتھ میرے نبی دی عظمت واسطے بلاندے او کیڑا بابا ہے جدہ ہاتھ میرے نبی دی شان واسطے بلاندے او کیڑا بچہ ہے جدہ ہاتھ میرے نبی دی عزت عظمت واسطے بلاندے تے بلند کر کے اعلان کر دیو نا او پتھراں نو کلمہ پڑھا جا اللہ تعالیٰ میرے جوانوں تھوڑی جوانی تریوے اکٹھے بیٹھیں تے بڑا پیار نہ سن رہے ہیں ماشاءاللہ اگر مل کے ذرا او پتھراں نو کلمہ پڑھا جان دائے او پتھراں نو کلمہ او ان بولے آنو بلا جان دائے او ان بولے آنو او بغیر گٹ کو کھجوراں اگا جاندہ ہے اللہ اکبر میری ملت دے نوجوانوں آؤ میں بات اگے بڑھانا چاہنا میرے مصطفیٰ نال پیار کرن والے ہو لجپال نبی دے غلام بیٹھے ہو نا ذرا ایک میری چشتی رنگ بن جائے او دی وجہ ساڈا قادریاں نال پیار نقش بندیاں نال پیار ساڈا اردوستان گرامی سوروردیاں نال پیار چشتیاں نال پیار نبی نال جدہ بھی پیار ہے ساڈا او دے نال پیار ہے آئے ایک میری مل کے ذرا 11 تے 12 ربیع الاول دی درمیانی رات نو کیڑا نبی آیا ہے جشن آمد رسول اللہ ہی اللہ ایک ذرا رنگ بن جائے مزہ آوے سارا مجمع مل کے جشن آمد رسول اللہ ہی اللہ جشن ماشاءاللہ سارے بول رہے ہو اللہ تعالیٰ تو ان سب نو اکٹھیا مدینہ شریف دی حاضری نصیب فرمائے جشن آمد رسول اللہ ہی کوئی پوچھ سکتا ہے ابو بکر بھائی آج اس مدرسے دے اندر سرکار دی محفل دا انتظام کیوں کیتا ہے اسی جواب دے کے آکھاں گے آگے حضور اللہ ہائے ہائے مل کے ذرا آگے حضور اللہ ہی اللہ اللہ تعالیٰ تھوڑی اے سفید رشتہ صدقہ آج ہے سرکار دی محفل اپنی بارگاہ میں قبول فرمائے ذرا مل کے آگے حضور اللہ ہی اللہ محفل ہو گئی قبول ہائے ہائے محفل ہو گئی قبول اللہ ہی اللہ جشن آمد امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نال پیار کرنے والے ہو جبریل نے جھنڈے لا کے میرے نبی دا جشن منایا ہے ماما نو پتر تقسیم کر کے میرے نبی دا جشن منایا خصائص الکبریٰ جلد نمبر 1 ارے باب ولادت النبی حافظ جلال الدین ابن سیوطی جلال الدین سیوطی رحمت اللہ علیہ نقل فرماندے نے جس سال مصطفیٰ دی آمد ہوئی پورا 1 سال کسی گھر رب نے بیٹی پیدا نہیں ہون دیتی ہر گھر نو محمد میلاد صدقہ اللہ پتر عطا تے پھر مل کیا کونا جیدی خاطر کل کا نات بنی جیدی خاطر کل
جیڑا پڑھ سکتا ہے اللہ تعالیٰ او دے لباں نو حضرت حسرت دے بوسے نصیب فرمائے. او ایتھے تے بلال حبشی دے ارے سینے تے ظالم پتھر رکھ کے آندا بلال محمد دا کلمہ چھڑ دے. بلال آندا میری جان جا سکتی ہے پر محمد دا نام زبان تو ختم. خاصی علم دین ارے میانی صاحب قبرستان لاہور دا بادشاہ داتا علی اجمیری دا غلام علم دین جدو مصطفیٰ نے پیار کیتا پیر سیال لجپال نے علم دین نے قدم چومے. کسی پوچھے تے درکھانا دا پتر ہے ایتے پیر کیوں چوم دے پہ ہو؟ فرمایا باویں پتر درکھانا دا ہے پر جان دا نظرانہ تے محمد دی عزت قربان. نعرہ تکبیر. خاطر کو لکھا ہے نا مل کے سو خراب لو ذرا سچا بازو بال کٹ کے لہرا کے ذرا جیدی خاطر کو ایک بار مل کے آج اس دی آمد آمد ہے آج اس دی امام بصیری مولانا اشرف علی تھانوی اپنی کتاب نشر الطیب فی ذکر نبی الحبیب تے درمیانی صفحات تے لکھیا امام بصیری بڑے ڈاکٹراں کول گئے بڑے طبیباں کول گئے بڑے حکیماں کول گئے ارے بڑے لوکاں نو اپنی نبض چیک کرائی طبیعت ٹھیک نہیں ہوئی فالج تے مرض مبتلا ہو کے کارتی چار پائی تے موت دا انتظار پہ کر دن پر پچھلی رات دا ٹائم مدینے وال منہ کر کے مصطفیٰ نو سات ماریا. امام بصیری مصطفیٰ نے ماری آواز المدد یا رسول اللہ. سونیا ڈاکٹراں جواب دے دیتا ہے طبیبہ جواب دے دیتا ہے حکیمہ جواب دے دیتا ہے. سرکار فرمایا جدہ کوئی نہ ہوئے جدہ کوئی نہ ہوئے اوہ میں جیسا ہرا موجود ہاں. سرکار خواب تشریف لے کے آئے جسم تے ہاتھ پھیریا کی کیتا ہاتھ پھیریا. فرمایا بصیری اٹھ نات سناؤ اٹھ نات سناؤ. اے جدو گل کیتی بصیری آج جوڑ کے آندھنے یا رسول اللہ میں تے فالج دا مریض ہاں کھڑا نہیں ہو سکتا. فرمایا تین میں کہہ رہا او میلاد منان والی ہو اپنے گھراں تے چنڈیاں تے جھنڈے لان والے آ اے تے بدبخت اج دی مت ماری گئی. کوئی نون لیگ دی آمد تے جھنڈے لاندا ہے کوئی پی ٹی آئی دے سیاستداناں دی آمد تے جھنڈے کوئی پیپل پارٹی دے سیاستداناں دی آمد تے جھنڈے لگائے ہیں. تو کتنا بختاں والا ہے جڑا سیاستداناں دے جھنڈے نہیں رب تے یار محمد دی آمد. ایک میری مسکرا کیا کو سبحان اللہ. امام بصیری نعت سنائی. سرکار نے نہ کیا بصیری چادر میری لے لے اتے کر لے تے سین جا. سویرے اٹھی آکیا ٹھیک ہے یا رسول اللہ سین گئے. سویرے اٹھے او چادر جڑی سرکار خواب ہی دے کے گئے سن. ایک بندہ کہنے لگا ترابی صاحب عقل نہیں مانتی. میں کہا جی اشرف علی تھانوی دا دادا بڈھن گھر آ کے مٹھائی دے سکتا ہے تو مڈی سویرے اٹھ کے آندھی جڑی بابا راتی مٹھائی دے گیا اج بھی منہ وچ ذائقہ ہے وہ دے سکتا ہے. تے کملی والا تے رب نے مختار کل بنا کے میرے نبی نو کائنات مبعوث فرمایا. اگلا جملہ لاجواب ہے. امام بصیری اٹھے چادر بھی کول کھڑوتے تے ٹھیک ٹھاک باہر نکلے گلی وچ. ہن ذرا جملہ سننا دیوار دے پیچھے والا مسئلہ اس جملے سے حل ہو جائے گا لیکن جب دل دے کرنا سنو گے. باہر نکلے تو ایک مجذوب بندہ. کون مجذوب. اے مجذوباً تنگ نہ کیتا کرو اے اللہ والے ہوندے کسی گدڑی لال پہ ہوندا ہے وہ مجذوب باہر کھڑوتا ہے. امام بصیری باہر نکلے تو کہنے لگا بصیری اور آنا. آپ گئے فرمان لگے سوچنے لگ پہ پتہ نہیں میں کی آندا ہے. فرمان جی میں وہ نیڑے گیا نا تو کہنے لگے وہ رات والی نعت سنا تیری بلا جانے میں کی کہہ رہا ہوں ذرا سبحان اللہ تو مل کے فرماؤ. اس مجذوب نے امام بصیری نے کیا بصیری اور رات والی نعت سنا. آخیا تین کی میں پتہ ہے. فرمایا جدو سرکار نے سنی سی میں سرکار دے کھبے موڈے دے نال کھڑوتا سا
بندہ مٹ جائے نہ آقا پہ وہ بندہ کیا ہے، بے خبر ہو جو غلاموں سے وہ آقا کیا ہے۔ میں جتھے بھی ٹر جاواں، مسلمان بھائیو رات 12:30 دا ٹائم ہونے والا ہے، ایک میری دونوں ہاتھ ذرا فضا وے بلند کر کے دعا سمجھ کے کملی والے دی بارگاہ وچ عرض کرو، ارے میرا مصطفیٰ یقیناً تھوڑے اتے نظر کرم فرما دے گا۔ او دی وجہ اے وے سرکار نو دعوت دینا تیرا کام ہے، کرم کر دینا حسین دے نانے دا کام ہے۔ میں جتھے بھی ٹر جاواں سرکار نظر رکھے دے۔ اگلا جملہ ذرا مل کے کہنا ہے، بیٹھے نے مدینے وچ کل جگ دی خبر رکھے، بیٹھے نے مدینے وچ کل جگ دی۔ شام دا علاقہ، بلال بستر تے ستا ہے، میرے آقا خواب چاہے، اوے بلال میرا شہر چھٹ کے کیوں ٹر گیا ہے؟ بلال رو کے آندہ سونیا، اچیاں لمیاں لال کھجوراں پتھر جناں دے ساوے، غلام فریدہ اتے کی وسنا جتھے یار نظر نہ آئے۔ آئے ہائے سونیا تسی میں مدینے نظر نہیں آئے، میں مدینہ چھڑ کے آ گیا۔ سرکار فرمایا بلال نانا جلدی کر واپس آ، میں محمد تیرا انتظار پیا کردا۔ بلال سرکار دی بارگاہ وچ آئے، تیرے قدموں میں آنا میرا کام تھا، میری بگڑی بنانا۔ ایک میرے مل کے ذرا، میری بگڑی بنا۔ ابو ایوب انصاری سرکار دی قبر نو پیا چمدا ہے۔ مروان نے کیا، اوے ابو ایوب ایک ہی پیا کردا ہے۔ فرمایا کتیا زبان بند کر، تینوں پتہ نہیں میں پتھر نال پیار نہیں پیا کردا، میں تے حسین دے نانے محمد نال پیار پیا۔ میری بگڑی بنانا۔ ایک باری مل کے ذرا سارا مجمع مل کے آخری گل تھوڑا سنان لگا، لیکن مل کے ایک باری، میری بگڑی بنا، پیار نال میری بگڑی بنان۔ ٹھوکریں کھا کے گرنا میرا کام تھا، یا رسول اللہ ہر قدم پر اٹھانا تیرا کام، اللہ اللہ ہر قدم پر اٹھانا۔ امام الانبیاء نال پیار کرنے والے میں بات آگے بڑھانا چاہنا۔ حضرت عباس میرے مصطفیٰ دے چاچو جان، او عباس نے غزوہ بدر دے موقع تے کافران دی طرف آئی۔ بس آخری گل کر رہے ہیں، بڑی توجہ نہ سننا۔ کافران دی طرف میدان بدر چاہے، ارے دوستان گرامی قدر، اللہ نے اسلام نو فتح عطا فرمائی۔ عباس جڑے نے گرفتار بن کے قیدی ہو گئے، قیدی بن کے مدینہ المنورہ آ گئے۔ سرکار نے صحابہ پوچھیا مشورے دیو کی کیتا جائے، کسی نے کیا قتل کر دیو، کسی کیا فدیہ لے کے آزاد کر دیو۔ سرکار نے فرمایا ٹھیک ہے فدیہ لے کے آزاد کر دینے ہاں۔ ارے سرکار نے اعلان کر دیتا، اوے 70 کافر ہو فدیہ دیو تے آزاد ہو جاؤ۔ پہلا کافر آیا فدیہ دے کے آزاد ہو گیا، پھر دوجا آیا فدیہ دے کے آزاد ہو گیا، تیجا آیا فدیہ دے کے آزاد آ گیا، حتیٰ کہ عباس دی واری آ گئی۔ عباس آ کے کہن لگے،
اے میرے بیٹے محمد، اے میرے بھتیجے محمد، تینوں پتہ ہے میں 2-3 مہینے ہو گئے گھروں باہر نکلے ہاں، میں گھر دے اندر واپس نہیں گیا۔ قاضی ایاز مالکی شفا شریف جلد نمبر 2 نقل فرماندے نے، حضرت عباس کہن لگے میں اتنے عرصے دا گھروں باہر ہاں، میرے کول مال کوئی نہیں، سونیا مینوں ایویں چھوڑ دیو۔ سرکار فرمایا چاچا نا تیرے کول مال موجود ہے؟ آکھیا نہیں یا رسول اللہ، اے محمد بن عبداللہ میرے کول مال کوئی نہیں۔ جدو بار بار عباس نے کیا میرے کول مال کوئی نہیں، سرکار نے راز تو پردہ اٹھایا، ارشاد فرمایا چاچا او سونے دا گھڑا کتھے ہے جڑا گھر دے اگلے کمرے وے دفن کر کے بدر چا گیا۔ کی سرکار فرمایا سونے دا گھڑا جیڑا گھر دے اگلے کمرے دفن۔ جدو اے گل کیتی تے اے جی میں نہیں رواز شاندی کوئی نہیں آندھی ہوندی ضرور سناتا، قرآن دی آیتاں جنیاں سنیاں نو سن لو، اصل میں اس پاسے جو توجہ نہیں گئی، کوئی تھوان آمدہ تو میں دس دے چلو میں پڑھ لینا، میں آمدہ نہیں یہ روایت شاید سے صحیح بات نہیں جانتا، آمدت پڑھ دیں ایک بار مسکرا کے آکو سبحان اللہ۔ اگلا جملہ سننا، حضرت عباس سرکار فرمایا سونے دا گھڑا کتے جڑا گھر دے اگلے کمرے دفن کر کے آئے۔ عباس نے ہاتھ جوڑے یا رسول اللہ تھوان کی بھی پتا، میں تے جدو گھڑا اندر دفن کیتا سی یا میں پتا یا میری بیوین 350 کلومیٹر سفر ہے مکے تو مدینے، کتنا 350 کلومیٹر مکے تو مدینے دا سفر ہے۔ کہنے لگے یا رسول اللہ اتنا لمبا سفر، میرے بچے سینے سن، میریاں دھیاں میریاں بہناں بھرا سینے سن، کسی نے اس گل دا پتہ نہیں، سونے دے گھڑے دا گھر دے وچ سن انہاں نہیں پتا، تھوان کیویں پتہ لگ گیا؟ سرکار مسکرا کے آندن چاچا اے تے علم ہے جڑا رب نے مینوں سارا عطا فرما چھڑیا۔ ہن جملہ ایک اور بھی سن لو، جیڑا نبی کافر دے گھر دا پتہ کر لیندا ہے وہ کلمہ پڑھن والے ہو تھوڑے تے کتنی نظر کرم فرماندا ہوئے گا۔ بات کلوز کر رہے ہیں، عباس فرماندن ابو لہب فوت ہو گیا، صحیح بخاری وچ حدیث پاک ہے، ابو لہب فوت ہو گیا، او دے فوت ہون تو بعد میں انہوں خواب وچ ویکھیا، ویکھ کے میں پوچھیا او مکے دے سردارا ما فعل ربک، دس اللہ نے کیڑا معاملہ کیتا ہے تیرے نال، مرن تو بعد چنگا رہیا یا بیڑا، جنت لبی یا دوزخ؟ ابو لہب کہنے لگا بڑے حالات خراب نے، میں 24 گھنٹے عذاب رہنا، لیکن جدو سوموار دا دن آندا ہے اس بندے دی نظر اگلا جملہ ہے جن نے میرے آقا دی آمد دے مہینے وچ اپنے گھر تے نبی دے میلاد والا جھنڈا لایا ہے، یا 10 روپے دی ٹافیاں لے کے جن نے بچیاں ہی تقسیم کی دن، اس مسلمان دی نظر اگلا جملہ ہے، اس تو چھوٹی گل ہی کوئی نہیں میرے کول۔ اگلا جملہ سننا، ابو لہب کہنے لگا میں سوموار والے دیہاڑے میں اللہ تعالیٰ جنت دا جام دیندا، عذاب کمی پکے پورا ہفتہ عذاب اگے پیچھے رہندا ہے۔ حضرت عباس نے میں پوچھیا اے تے دس اوہی تے تو زندگی کوئی چنگا کام کیتا نہیں؟ سوار والے دیہاڑے کیڑا چنگا کام کیتے؟ اگو ابو لہب کہنے لگا میں ہور تے کوئی کام نہیں کیتا، ایک ہی کام کیتا، میرے مرحوم بھائی عبداللہ دے گھر محمد جدو پیدا ہوئے سویبہ لونڈی دوڑ دی میرے کو آئی، اس آکے ابو لہب مبارک ہوئی تیرا بھائی 25 سالاں دا جوان فوت ہو گیا سی، اج او دی بیوی دے گھر اللہ نے چند جا سونا پتر دیتا ہے۔ میں انہوں کیا اگر تو سچی ہے جڑی گل کر رہی ہے دے سچی ہے، این شہادت دی انگلی کر کے میں کیا جا تے نزاد کیتا، بس اے جڑی محمد نو اپنا بطریہ سمجھ کے جڑی خوشی منائی او دی وجہ تو میرے تے کرم ہو رہا ہے، یار جڑا بطریہ سمجھ کے خوشی منائے او تے تے کرم ہو رہا ہے، تے جڑا اپنا نبی سمجھ کے جشن منائے۔ جملہ ادھر چکور بھی ہے، ابو لہب کافر تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ وما کسب سیسلا نارن ذات لہب وامراتہ حملۃ الحطب فی جیدہا حبل من مسد۔ جد مذمت قرآن دی پوری صورت نازل ہوئی، علماء بیٹھن اہل علم لوگ بیٹھن، ہر بندے نے اس مسئلے دا پتہ ہے کیڑا مسئلہ؟ کافر نماز پڑھے انہوں فائدہ، روزہ رکھ کے فائدہ، سارے بولو حج کرے فائدہ، زکوٰۃ دے فائدہ، کوئی بھی چنگا عمل ہور کرے فائدہ نہیں، پر میلاد انج دی عبادت ہے اگر کافر کرے اللہ انہوں ہی فائدہ دیندہ ہے، اللہ مومنن کتنا فائدہ عطا فرمائے گا۔ ہاں
جشن آمد رسول فلک کے نظاروں زمین کی بہاروں سبھی خوشیاں مناؤ حضور آ گئے ہیں مل کے ذرا اعلان کر دو نا حضور آ گئے ہیں حضور آ گئے ہیں حضور آ آگے ہیں حضور آگے ہوا چار سورمتوں کا بسیرا اجالا اجالا سویرا سویرا حلیمہ کو پہنچی خبر آمنہ کی میرے گھر میں آؤ حضور ذرا سچا بازو باہر کر کے لہرائیے حضور آ گئے ہیں حضور آ گئے ہیں حضور آ گئے ہیں حضور آگے ہیں حضور آ گئے ہیں حضور آ گئے ہیں حضور آ گئے حضور آگے آؤ امام الانبیاء نال پیار کرنے والے ہو بس بات کمپلیٹ کرنا چاہنا بس اسی نقطے تے میں گفتگو کمپلیٹ عقیدہ اہل سنت دا پیرا دے کے بس مائک چھوڑنا چاہنا مائی حلیمہ میرے مصطفیٰ نو لے کے اپنے گھر وچ تشریف لے کے آ گئیاں کلی ککھاں والی سی وچ نبیاں دا پیر تشریف لے کے آ گئے اللہ اکبر میری ملت دے نوجوانوں مائی حلیمہ دے گھر جدو سرکار آئے نے نا ہون ذرا توجہ کرنا بیبیاں کھو دے کنارے تے قبیلہ بنو سعد دیاں عورتاں کوئی اپنے پتر دی شلوار دھون واسطے جا رہی ہے کوئی اپنے پتر دی قمیض دھون واسطے جا رہی ہے میرے مسلمانوں قصور دے مسلمانوں سید پور اس علاقے نہ تعلق رکھن والے ہو ساری تقریر ایک پاسے اے آخری نقطہ ایک پاسے ذرا دل دیاں کننا سننا ارے قبیلہ بنو سعد دیاں عورتاں کنویں دے کنارے تے کھو دے کنارے تے جا کے کپڑے دھوندیاں سن انہاں بیبیاں وچوں ایک بی بی بولی انہیں آکھیا بچے اساں وی مکے چوں آندے نے بچہ حلیمہ وی مکے چوں لے کے آئیے لیکن ساڈے بچے کپڑیاں میں پیشاب کر دیندن اسی دھون واسطے کھو دے کنارے تے جاندیاں پر حلیمہ محمد دے کپڑے دھون واسطے کدی بھی نہیں آیا ذرا دونوں ہاتھ بلند کر کے کہہ دو سبحان بس اتنی جدو گل کیتی نا او بیبیاں کٹھیاں ہو کے مائی حلیمہ دے دروازے تے آ گئیاں ذرا جملہ دل دیاں کننا سننا آ کے انہاں دروازے تے دستک دیتی مائی حلیمہ نے دروازہ کھولیا انہاں کیا نہیں حلیمہ دو سوال لے کے آئیاں مائی حلیمہ کیا کرو کی سوال ہے میرے ابو بکر بھائی او بیبیاں کہن لگیاں پہلا سوال ہے وے جدو دا تو محمد نو لے کے آئی ہیں نہ کچھ کھاندی ہیں نہ کچھ پیندی ہیں کیویں پہ جیندی ہیں مائی حلیمہ مسکرا کے آنیاں نے میں سارا دن جنگل اور صحراؤں میں گھوم لیتی ہوں مجھے جب پیاس لگتی ہے نبی کو چوم لیتی ہوں کم کم کر کے پئی جگاوے سر نو چومے صدقے جاوے تے آندی جاوے تُویں ساڈا چین تے قرار کملی وا جتا سجا ٹوٹ جائے او سمجھے دے دل تے کملی والا نظر کرم پہ فرماندا ہے ایک پھر ذرا پیار دے نال تُویں ساڈا چین تے قرار کملی کیا بات ہے مزہ آ گیا ہے تُویں ساڈا چین اللہ اللہ تُویں ساڈا چین تے قرار کملی وا تیرے نال وسدی ہے بہار کمل ہائے ہائے تیرے نال وسدی ہے بہار کملی والیا تُویں ساڈا چین
उन्हां बीबियां क्या नहीं अलीमा। दूसरा साडा सवाल है, बच्चे असां भी मक्के चो आंदे न, बच्चा तू भी मक्के चो आंदा है, साडे बच्चे कपड़ियां में पेशाब कर देंदे न, असी धोण वास्ते खूह दे किनारे ते जांदियां, तो मुहम्मद दे कपड़े धोण क्यों नहीं आउंदी? ऐ जेड़े बाबा जी बुजुर्ग स्टेज दी जिनत ने, इन्हां दी नज़र मजमे में जेड़े 60-70 सालां दे बाबे 40-30 सालां दे जवान बैठे हो, थोड़ी नज़र जरा जुमला दिल दियां करना सुनना। माई हलीमा फरमाया इहदे कोई शक नहीं, बच्चे तुसां भी मक्के चो आंदे ने, बच्चा मैं भी मक्के चो लैके आईया, पर फर्क इतना जरूर है, जेड़े तुसी लैके आईया ओ पाकां नूं पलीत करदे ने, ते जेड़ा मुहम्मद मैं लैके आईया सारे जग नूं मुहम्मद पाक। मेहरबान जेड़े तुस आंदे पाकां नूं पलीत कर देन, ते जेड़ा मैं आंदा पलीतां नूं, ए रिजल्ट सुनना, बात दाएं बाएं ना टुर जाए, जेड़ा मैं आंदा पलीतां नूं मिल के पलीतां नूं, सारे आखो पलीतां नूं। अच्छा एक बंदा 1000 साल दी उम्र होवे, किसी मसलक दे आलिम को बात पूछ लो, किसी ना साडा कोई इख्तलाफ नहीं, हर कोई अपनी जगह ते ठीक होएगा, लेकिन सच और हक अकीदा जेड़ा ओ उन्हां दा ही है जेड़े वलियां नूं मनण वाले ने, जेड़े या रसूलुल्लाह दी सदात लगान वाले। अगला जुमला जरा दिल दे करना सुनना, किसी अकीदे दे आलिम को पूछ लो कि उन्होंने आखो आसिफ तुराबी सरगोदू आया है, उन्हें जुमला बयान किया है, एक बंदा है उसकी उम्र 1000 साल है, 1000 साल वो काफर यहूदी ईसाई मुशरिक बेईमान इस्लाम तो इलावा किसी भी मजहब ही रहा है, 1000 साल उसकी उम्र है, मरन तो 5 मिनट पहले उन्हें मुहम्मद का कलमा पढ़ लिया है। हुण मौलवी साहब जरा काबे अल मुंह करके दसो पाक है या पलीत है? किसी मौलवी ने पूछ लो, हर मकतबा फिक्र दा आलिम आके गाओ की ये, सारे बोलो की ये, पूछना उन्हें की खादा है, की पीता है, केड़े साबन नाल नाता धोता है। मौलवी आकेगा ना साबन दा कमाल, ना खाने दा कमाल, ना पानी दा कमाल, ना कपड़े दा कमाल, ये सारा मिठे मुहम्मद दे कलमे दा कमाल है। फिर नाल ही पूछना 14 सदियां बाद जे असी कलमा पढ़िए ते पाक हाँ, वो कलमे वाला आप कितना पाक हो सी? 14 सदियां बाद असी कलमा पढ़िए ते पाक हाँ, ते जिस माँ दे सीने चो कलमे वाला 9 महीने रहा है। ए जुमला जरा दिल दिया करना सुनना, पूरी तकरीर का मोल पै जाएगा इस जुमले मैं जिथे रिजल्ट लेके जा रहा हूँ, जरा तवज्जो रखना मेरे वाल। जिस माँ दे सीने 9 महीने मेरा नबी रहा, अम्मी भी, सारे को अम्मी भी, आले सुन्नत दा कीदा है, सरकार दे घर वाले भी पाक, दर वाले भी पाक। मैं एक जगह ते ही गल की, सरकार दी अम्मी भी पाक ते अबू भी पाक। मैंने एक मौलवी टकराया, कहने लगा असी नहीं मनते, मैं क्या तू न मन, वो फिर भी पाक ने। कहने लगा कोई दलील दियो, मैं क्या उलमा कुरान भी पढ़े, हदीस भी पढ़ी, फरामीन साहबा वाले बैत उलमा उम्मत दे फरमान भी पेश किए, तुसी मनने नहीं। कल सवेरे शीदा दोधी जदों दुध लैके आया, इदा फैसला वो कर सी कि नबी दी अम्मी अब्बा पाक हैं या कोई ना। मौलवी मैंने कहने लगा तुराबी साहब अखीर हो गई, कितने पढ़े हो? मैं क्या बेरा शरीफ। उस आख्या मैं भी इतने एक नाल इलाका जिन्हों बंदे शरीफ नहीं आते उत्थे पढ़िया। मैं क्या चलो तीनों इलाका मुबारक सन, फेरा मुबारक। तेरे मतलब की? कहने लगा जी सीधे 2 दिन ना पूरे कलमे होंगे, ना पूरी नमाज, ना कुरान, ना हदीस का पता, असी मौलवी पढ़े लिखे, साडा फैसला उन्हें करना है। मैं क्या भावें मौलवियाँ, फैसला उसी करना है। गल बड़ी लंबी है, मैं शार्ट कर रहा। सवेर का टाइम आया, शीदा दोधी दुध लैके आ गया। ऐ मेरा जुमला तवज्जो ना सुनना, कल सवेरे जो थोड़े घर दोधी दुध लैके आवे, बेशक तजर्बा आप कर लेना, इंजे गल ना हुई जिवें मैं पिया ना, तो मैंने फिर बेशक सरगो तो बुला लवे दोबारा, एक बार मुस्कुरा के फिर आपको सुबह। शीदा दोधी आ गया, दरवाजे ते दस तुराबी साहब। मैं क्या जी? उसका क्या दुध ले लो। मैं उठिया बाहर आया दरवाजे ते, मैं क्या शिदया अज तेरे नाल काम है। उस आख्या जी हुक्म करो। मैं क्या पहले मैंने एक और बंदा सद लैन दे फिर हुक्म करना। मैं नाल मौलवी का घर से जेड़ा आंदा सी नबी दी अम्मी ते अब्बा पाक नहीं। मैं क्या मौलवी आ तुम्हें, वो मौलवी बर्तन लैके आ। मैं क्या पैसे लैके आई, मैं नहीं लै पर तू लैके आ। मैं शिदे ने आख्या तेरे नाल काम में करेंगा। उस आख्या आसिफ तुराबी तू साडे नबी दियां शाना बयान करदा, दस हुक्म कर। मैं क्या कोई वड्डा काम नहीं, 2 किलो दुध लेना है ते करना उधार है। कितना दुध?
اس آخیا تو ساڈے نبی دیاں شاناں بیان کردا ہے 2 کلو کیوں 2 من بھی منگتے حاضر ہے تسی دودھ نہ دیو سبحان اللہ تو اچھی آواز نہ کہہ چھڈو ایک 2 بندے پریشان ہو گئے ترابی صاحب دا ڈیری بنان دا پروگرام تو نہیں بن گیا تقریراں مکن گیا تو ڈیریاں بن گئی پھر محبت نہ کو سبحان میں کہ نہیں تیری مہربانی 2 کلو دے 2 کلو دودھ میں اپنے برتن توجہ میرے وال رکھنا پائی 2 کلو دودھ اپنے برتن پوایا سائڈ تے ہو گیا ادار کر کے میں مولوی نہ کیا لے تمہیں دودھ مولوی برتن سامنے کر کے پوچھتا شدیا کلو کیویں میں اس آخیا جی 100 روپے کلو اتنے بھی 100 ہی ہے چلو پھر ٹھیک ہے خیر ہے آج کا روڑا بڑا پیا نا 2 مسیتاں دے ٹائم آپس سے نہیں ملتے ایک مولوی آندا میں عشاء دی نماز 7:15 پڑھانی دوجا آندا میں 7:17 تے پڑھا لینی اتحاد نہیں کرنا اللہ مولویاں نے اتحاد دی توفیق عطا فرما ایک بار سارے محبت رکھو آمین ہن اگلی بات سننا اس آخیا جی 100 روپے کلو مولوی صاحب نے 200 روپیہ جیب چکڑیا میرے ابو بکر بھائی بابا جی بزرگ سرکار دے جتنے غلام بیٹھے ہو 200 روپیہ کٹ کے دیتا آکے شدیا اے 200 روپے تے میں نے بھی 2 کلو دودھ تے شدے دودھ دی پیسے نپے اپنی جیب وچ پائے تے ڈول نال ڈرمی وچ دودھ پایا جویں مولوی دے برتن وچ دودھ پان لگا نا تے شدے دودھ دی مولوی دا برتن ویکھ کے آکیا مولوی تو 2 کلو آنا ہے میں تین 2 چھٹانک بھی نہیں دینے اس آخیا آصف ترابی صاحب کیتا ادھار ہے تو آنا 2 کلو کیوں 2 من بھی حاضر میں پیسے نقد دے رہا میں کہہ رہا 2 چھٹاکیاں بھی نہیں دینیاں ایک ہی اس آخیا وچ گل ہو رہے وچ گل 10 دینی سی اور گل بھی جی حالات ٹھیک ہوندے تے لیکن اتنی گزارا کرو وچ گل اور میں آخیا کیڑی اور گل ہے اس آخیا ترابی صاحب میں انہوں دودھ نہیں دینا میں کہا کیوں اس آخیا جی مولوی دا بانڈا پلیت ہے جڑا سمجھے گل وہ دنال ہے مولوی دا بھانڈا میں کیا پھر کی ہے تو پیسے لینے سن 200 روپیہ لی دودھ پا اس آخیا ترابی صاحب میں نہیں پانا میں کیا کیوں اس آخیا مولوی دا بھانڈا پلیت ہے تے دودھ اللہ دا نور ہے کیا بات ہے اس بندے دی جنہوں اس گل دی سمجھ آئے ماشاءاللہ اس کی آخیا دودھ اللہ دا تے مولوی دا برتن میں کیا پھر کی ہے تو پیسے لینے سن پیسے لے لین دودھ پا اس آخیا بھاویں تو ساڈا خطیب ہے پر تیری گل میں نہیں مننی میں کیا کیوں اس آخیا قبر چ بھی تے جانا ہے اے چہرے دا ٹکڑا سرکار نو بھی کھانا ہے جی اج میں بیڑے برتن گندے برتن دودھ پا دیتا تو سرکار دے سامنے کیڑا منہ لے کے جاؤں گا میں مولوی دی باں نپی میں آخیا اس دودھ دی کوئی عقیدہ لے لے کہنے لگا سمجھ نہیں جائی میں کہ شیدہ دودھی جنہوں 6 کلمے بھی نہیں ہوں پوری نماز روزے حج زکات دا بھی پتہ نہیں اتنا پتہ انہوں بھی ہے کہ دودھ اللہ دا نور ہے اللہ دا نور گندے برتن نہیں پائی دا اگر نبی دی امی تے ابا پاک نہ ہوں دے اللہ اپنا نور اللہ اپنا نور انہوں نے بھیجدا نہ بھیجدا اللہ نے نور محمد حضرت عبداللہ دی پیشانی اور بی بی پاک آمنہ دے بطنے بیچ کے دنیا دسے ہے سرکار دی امی بھی پاک کے تے ابو بھی سارے مل کے کہنا امی بھی پاک کے تے ابو بھی پاک امی بھی پاک کے تے ابو بھی روزے دارو اللہ کے پیارو 30 سیکنڈ رہ گئے نا مل کے آکو سبحان اللہ اے ہون جملہ آخری ہے ذرا دل نہ کرنا سننا میرے گھر حضور بابا جی خادم حسین رضوی صاحب دا پتر آ جائے دعا کرو اللہ اس حکومت نو انہوں جیل چو باہر کٹ دن دی توفیق عطا فرمائے آمین ڈرتے نہیں ہیں ڈرتے نہیں ہیں تو پھر شیر نو باہر کٹ دو نا پھر پتہ لگے گا ڈرتے ہو یا نہیں ڈرتے بہرحال میں بات کلوز کرنا چاہنا ہوں ہویا کی میرے گھر او آن یا میں مرید ہاں پیر سیال لجپال دا ساڑھے علاقے ایک سیال شریف بہت بڑی گدی ہے میں شگرد آستانہ یا بھیرا شریف دا میرے گھر بھیرے والے پیر آن یا سیال شریف والے پیر آن ذرا دل دیں کرنا سننا او آن میرے گھر تے میں اپنے گواڈی دا دروازہ کھٹکھٹایا مثال دیتی جاندی ہے گل سمجھانا اللہ قرآن نے کیڑی دی مثال بھی دیتی کتے دی مثال بھی دیتی کیڑی اس دی مثال دیتی جنہیں آکیا نبی آ رہا ہے تے اسی بھی تے ہی پہ آنے ہاں ساڈا نبی آیا ہے تے کتے اس دی مثال دیتی جنہیں آکیا میں سب نو بھونکنا پر انہاں نہیں بھونکنا اسی بھی آنے ہاں اصحاب محمد نو نہیں بھونکے گا اللہ تین ضرور جنت عطا فرما دے گا اور مثال سنو میں گواڈی دا دروازہ کٹ کرا میں انہوں کیا میرے گھر پیر سیال آ رہے ہیں تے تو اپنے گھر تے جنیاں لا چنڈے لا لنگر پکا لیٹاں لا
کیلے لا سارا کچھ کر. وہ میں کہنے لگا ترابی صاحب خیر تے ہے اتنے خرچے میں پہ آن دیو. میں کہ آج میرے گھر میرے پیر آ رہے ہیں استاد آ رہے ہیں. اس آ کہ ایک مسئلہ تے دسو. میں کہ جی پوچھو. اس آ کہ مسئلہ ہے وے پیراں تیرے گھر آنا ہے. کیا بات ہے اس بندے دی جڑا گل سمجھے. اس کی کیا پیراں تے خوشی ہسی منائی. او میں کہا میں تھوڑی مسجد دا مولوی ہاں میں نمازاں پڑھینا جمعے پڑھانا بچیاں قرآن نکاح جنازے سارے کام. انہاں کیا سارے کام قبول نے پر انصاف اے نہیں. میں کہا انصاف کی. اسا کہا انصاف اے وے جدے گھر مہمان آوے خوشی بھی وہی مناوے. پیراں تیرے گھر آنا ہے خوشی تو منا. میں انہوں آکھیا پھر ہاتھوں نہ کر. وہ دانت چوم کے میں کہا تو تے بڑی پکی گل کر دیتی ہوں. کہنے لگا اوکھی میں کہا میں سرکار دی امت نو دساں گا کہ جدو ربیع الاول دا چند چڑھدا ہے تے کئی مولوی سپیکر کھول کے آندن جھنڈیاں کیوں لاندے ہو جھنڈے کیوں لاندے ہو لنگر کیوں پکاندے ہو. میں کہا تھوڑا کام ہی نہیں جشن منانا کیونکہ تھوڑا نبی آیا ہی نہیں. نبی تے ساڈا آیا ہے جشن بھی تا اساں ہی منانا ہے نا. اللہ تعالیٰ تھوڑیاں نسلن سرکار دے دین دا پیار عطا فرمائے. قرۃ عینی فی الصلاۃ نبی دی اکھاں دی ٹھنڈک نماز دے اندر ہے. نماز ضرور ادا کیتا کرو نماز ضرور پڑھیا کرو. ایسی عبادت ہے جڑی اتنے پڑھدے ہاں سرکار مدینے ساڑھے تراضی ہو جاندے. حسین ابن علی تیر تلواراں چل رہے ہیں سجدہ پھر بھی چھوڑیا نہیں. اس واسطے میرے مسلمان بھائیو کوشش کرو اتنے سرکار دی محفل ارادہ کر کے گزرو. ویکھو نا ایک جشن ہے ایک مشن ہے. جشن تساں منایا بڑا سونا منایا. مشن ہے وے مسیتاں بھر دیو مدرسے بچیاں نال بھر دیو قرآن دیاں تلاوتاں کرو. اے نبی دا مشن ہے. اس نو اپنان دی کوشش کرنا. ماشاءاللہ دستار فضیلت حافظ قاری خضر عباس ملتانی صاحب حافظ محمد ابو محمد عظمت اللہ ولد ملک عبدالسلام تیلی صاحب. اچھا ان وہ حافظ قرآن نے ماشاءاللہ جنہوں نے اللہ دا قرآن حفظ کیتا ہے. انہاں دی دستار بندی ہونی رتل کما ترتل فی الدنیا. اللہ قیامت والے دیہڑے فرمائے گا حافظ جویں دنیا تے پڑھدا سے نا اج بھی پڑھدا جا تے جنت دیاں سیڑھیاں جتھے تیرا اختتام ہوئے گا وہی تیرا مقام ہوئے گا. پھر اللہ فرمائے گا حافظ دی امی ابن لے کے آؤ. مولا کی کرنا ہے فرمایا نورانی تاج انہاں دے سر اتے پوا دیو. کوشش کرو 4 پتر نے ایک پتر نبی دے دین تے قربان کر دیو. اللہ نے 3-4 بیٹیاں دی ایک بیٹی میرے نبی دے دین تے قربان کر دیو. جدے گھر اولاد نہیں حسن تے حسین دے نا دی محفل تو اپنے گھر مان لے اللہ پتر نہ دے تے میرے نال گل کر لیں. الحمدللہ ایک ازمائی ہوئی بات ہے. اس واسطے اپنے پتران دین والے پاس لے کے آؤ. اس پاسے لے کے آؤ. مدارس مساجد جتھے بچے پڑھ دیں انہاں تعاون بھی کرو انہاں محبت بھی کرو. او دی وجہ اے وے یہ بچے نے میرے مصطفیٰ نے فرمایا دین دا طالب علم جدو گھروں باہر نکلدا ہے نا تے فرشتے اودے پیراں تھلے نورانی پر تے جب تک گھروں باہر رہندا ہے فرشتے اودیاں نیکیاں بول نیکیاں لکھتے رہن. اور اگر رستے فوت ہو گیا اللہ انہوں شہادت دا مرتبہ عطا کر دیندا. آخری جملہ ہے تے دل والا جملہ ہے تے دل والی ذرا سبحان اللہ کہنا. میرے نبی فرمایا دین دا طالب علم اگر قبرستان وچوں لگ جائے اللہ 40 دن اس قبرستان تے عذاب ختم فرما دیندا. یہ قرآن نال وفا کرو. قرآن نال القرآن غنن لا فقر بعدہ ولا غنن دونہ. سرکار فرمایا قرآن انج دی امیری ہے جدے کول اے آ جائے وہ کدی غریب نہیں ہوندا. خیرکم من تعلم القرآن وعلمہ او کما قال علیہ السلام. سرکار فرمایا تھوڑے وچوں چنگا ہوے جڑا خود پڑھے تے دوجیاں پڑھاوے. تساں ویکھے ہوئے گا فوج دیاں جرنلاں ہسپتالاں کتنیاں تنخواہاں تھوڑیاں وداؤ. سکول دے ماسٹراں ہسپتالاں کتنیاں تنخواہاں تھوڑیاں وداؤ. پولیس دے افسراں ڈی پی او ڈی سی او نے ہڑتال کیتی کہ تنخواہاں تھوڑیاں وڈاؤ. پچھلے سال تے وزیر اعظم پاکستان نے کیا کہ 6 لاکھ تنخواہ تھوڑی ہے تھوڑی جی. میں انہوں آکیا تیری 6 ہے تو 6,500 ہے. اساں تو نہیں کدی آکیا میں نماز نہیں پڑھانی. کدی کسی مولوی آکیا میں نماز نہیں پڑھانی نہیں تنخواہ بتاؤ. یہ کیوں نہیں آندے؟ یہ سرکار دے دین دا فیض ہے. آؤ میرے مصطفیٰ دے دین دے وفادار بن جاؤ. اج او والدین میں انہوں اپنی طرف بچیاں بھی انہوں دے والدین بھی مبارکباد پورے خاندان نو پیش کراں گا جنہ اج قرآن حفظ کیتا ہے. اللہ تعالیٰ ساڈیاں نسلاں اپنے نبی دے دین دا وفادار بنا. جی بہتر بما علیہ